بسم اللہ الرحمن الرحیم۔ سجنو تے مترو، اج دا ایہہ اکٹھ، اج دی ایہہ محفل ساڈے اک بہت ہی عظیم دوست اور صحافت دے مجاہد، بلکہ میں سمجھنا کہ صحافت دے موجد وی کہہ لو تاں کوئی حرج نہیں۔ پاکستان وچ صحافتی حوالے نال اوہناں بہت ساریاں قدراں روشناس کرائیاں اور نویاں جہتاں توں متعارف کرایا۔ جناب ضیاء شاہ صاحب دی پہلی برسی دے موقع تے منعقد کیتی جا رہی ہے۔ اج دی اس تقریب دی صدارت لئی اوہناں دے بہت اچھے ساتھی، اوہناں دے بہت پیارے دوست اور اوہناں نال اک طویل عرصہ کم کیتا۔ میری مراد خشنود علی خان صاحب توں ہے۔ میں گزارش کراں گا کہ اوہ سٹیج تے تشریف لیاؤن۔ حسنِ اتفاق ہے کہ اسیں اج دی تقریب واسطے اک ہور صحافتی دوست جناب مجیب الرحمن شامی صاحب دی صدارت اناؤنس کیتی سی، لیکن باوجود اوہناں دے پروگرام دے ریکارڈ دی وجہ توں اوہ تھوڑا جیہا لیٹ ہو گیا۔ تے میں اپنے نکے ویر برخوردار اور جانشینِ ضیاء شاہد جناب امتنان شاہد صاحب نوں گزارش کراں گا کہ اوہ سٹیج تے تشریف رکھن۔ بہت شکریہ۔ میں بڑے پیار تے بڑے احترام نال گزارش کراں گا قاضی طارق عزیز صاحب نوں کہ اوہ وی ایڈیٹر آن ریکارڈ نیں، ساڈے دوست نیں، برخوردار نیں، ویر نیں۔ میرا خیال ہے کہ تاخیر دے بغیر میں کارروائی دا آغاز کراں۔ تلاوت میں خود ہی کر دینا۔ بسم اللہ الرحمن الرحیم۔ انا اعطیناک الکوثر، فصل لربک وانحر، ان شانئک ہو الابتر۔ میں گزارش کراں گا نعتِ رسول مقبول واسطے عثمان منیر قادری صاحب نوں تشریف لیاؤن تے نعتِ رسول مقبول پیش کرن۔ صلی اللہ علیک یا رسول اللہ، وسلم علیک یا حبیب اللہ۔ جنہاں سرکار دی رحمت دا سہارا ہووے، جنہاں سرکار دی، جنہاں سرکار دی رحمت دا سہارا ہووے، قسم اللہ دی گھڑی پل نہ گزارا ہووے، قسم اللہ دی گھڑی پل نہ گزارا ہووے، جنہاں سرکار دی۔ تے رحمتاں رب دیاں ٹر پیندیاں اوسے پاسے، رحمتاں رب دیاں ٹر پیندیاں اوسے پاسے، جیہڑے پاسے میرے آقا دا اشارہ ہووے، جیہڑے پاسے میرے آقا دا اشارہ ہووے، جنہاں سرکار دی۔ ہن تے سرکار کرم کر کے بلا لو سانوں، ہن سرکار کرم کر کے بلا لو سانوں، ہن تے سرکار جدائی ناگوارا ہووے، ہن تے سرکار جدائی ناگوارا ہووے، جے نہ سرکار دی۔ اور مقطع کہ میرا اک شعر وی سوہنے نوں جے پاوے نازش، میرا اک شعر وی سوہنے نوں جے پاوے نازش، عرش تے میرے نصیباں دا ستارہ ہووے، عرش تے میرے نصیباں دا ستارہ ہووے، جے نہ سرکار دی۔ بہت شکریہ عثمان منیر قادری صاحب۔ چونکہ ایہہ پنجاب ہاؤس ہے اور ایتھے بنیادی تے کم صرف پنجابی دا ہوندا ہے اور اوسے حوالے نال عارفانہ کلام پیش کرن واسطے میں گزارش کراں گا تیمور افغانی صاحب نوں تشریف لیاؤن تے بابا وارث شاہ دا کلام پیش کرن۔ جناب تیمور افغانی۔ منظر ایہہ کہ رانجھا بال ناتھ جوگی دے سامنے حاضر ہے اور بال ناتھ جوگی اوہنوں سکھیا دے کے رخصت کر رہے نیں اور نال اوہنوں نصیحت کر رہے نیں۔ اوہ نصیحت سانوں ساریاں نوں ہے۔ تے اوہ فرماندے نیں، کھا رزق، کھا رزق حلال تے سچ بولیں۔ کھا رزق حلال تے سچ بولیں۔ چھڈ دے توں یاریاں چوریاں، وو توبہ کریں تقصیر معاف تیری، او جیہڑیاں پچھلیاں صفاں نگھوریاں، وو او چھڈ چالے گوار پنے والے، چنی پاڑ کے کیتی ہوئی موریاں، وو پچھا چھڈ جٹا لئیاں سانبھ خصماں، جیہڑیاں پاڑی ہوئی کھنڈ دیاں بوریاں وو۔ جو راہکاں جو تیرے لا دتے، جو راہکاں جو تیرے لا دتے، تے جیہڑیاں ارلیاں پنیاں ٹوریاں وو، دھو کے مالکاں ورت لئیاں۔ جیہڑیاں چاٹیاں کیتیاں ای کھوریاں وو۔ رلے وچ تیں ریڑھیا کم چوری، کوئی خرچیاں نائیوں بوریاں وو۔ چھڈ سب برائیاں، خاک ہو جا۔ نہ کر نال جگت دے زوریاں وو۔ اور مقطع ہے۔ تیری عاجزی عجز منظور کیتے، تاں میں مندراں کن وچ سوریاں، تیری عاجزی عجز منظور کیتے، تاں میں مندراں کن وچ سوریاں وو۔ وارث شاہ نہ عادتاں جاندیاں نیں او، بھاویں کٹیے پوریاں پوریاں وو۔ Thank you. بہت شکریہ تیمور افغانی۔ تقریب دے دوران ہی ایثار رانا صاحب تشریف لے آئے، جی آیاں نوں۔ میرا نکا ویر زاہد گوگی، سٹیج تے تشریف لیاؤ تے ساڈے نال بہوو۔ تے بہت شکریہ۔ لو جی، میں گزارش کراں گا، تقریب دے آغاز وچ، پنجابی میڈیا گروپ دے پریزیڈنٹ نیں، معروف جرنلسٹ نیں، بڑے سینئر ساتھی نیں ساڈے، ندیم رضا صاحب، اوہ تشریف لیاؤن تے دو گلاں کرن۔ اک تے اوہ پنجاب ہاؤس دے بارے چ جانکاری دین مہماناں نوں، اور دوجا محترم ضیاء صاحب دے بارے چ وی دو جملے پیش کرن۔ جناب ندیم رضا۔ بسم اللہ الرحمن الرحیم۔ جے اسی پنجابی ادب چوں وارث شاہ کڈھ دئیے تے پچھے بہت تھوڑا بچدا ہے۔ انجے ہی اگر اسی جرنلزم چوں، صحافت چوں ضیاء صاحب دا نام خارج کر دئیے تے بہت گھٹ بچے گا۔ میری خوش نصیبی کہ میری نسل نے صبح بخیر وی پڑھیا تے جمعہ بخیر وی پڑھیا۔ اگرچہ اوہناں نال کم کرن توں محروم رہے، لیکن زاہد گوگی صاحب دی نسبت نال، طارق حمید ہوراں دی نسبت نال، امجد اقبال صاحب، ایثار رانا صاحب دی نسبت نال ضیاء صاحب نال واسطہ وی رہیا، اوہناں نوں پڑھیا وی، اوہناں نوں ویکھیا وی تے اوہناں نوں سنیا وی۔ اگر اسی جدید صحافت دا رخ دیکھنے آں تے ایہدا تعین بلا مبالغہ اور بلا شبہ ضیاء شاہد صاحب نے کیتا۔ اوہ اسی سوچدے تاں ہاں کہ اوہ عام آدمی دی زبان اخبار چ لے کے آئے، لیکن اوہ عام آدمی دی زبان عامیانہ ہرگز نہیں ہے۔ اوہ خالص ادب سی۔ اوہ تسی اوہناں دا اداریہ دیکھ لو، کدی اداریہ لکھدے سن، اوہناں the column دیکھ لو، اوہ کالم دے وچ جس طرح اوہ خود شریک ہوندے سی، قاری وی اوہناں دے نال ٹردا اوہناں واقعات دے وچ، اس منظر اور پیش منظر دے وچ اتنا ہی شامل ہوندا سی۔ اگر ضیاء صاحب کسے نوں روانا چاہندے تے اپنے اکھراں راہیں روا وی دیندے، خوش کرنا چاہندے، خوش وی کر دیندے، اور اگر کسے دے اتے طنز کردے تے خوب طنز کردے۔ بہت تھوڑے لوک نیں جنہاں نوں طنز اور مزاح دی تفریق دا علم ہے۔ اسی خوش نصیب سی کہ سانوں اجیہے لوک ملے، اجیہے لوکاں دے چنڈے ہوئے لوک ملے۔ لیکن ہن اگلی نسل، اوہناں کول میں سمجھنا کہ شاید محرومیاں توں سوا بہت تھوڑا ہوئے گا۔ جتھوں تیکر پنجاب ہاؤس دی گل ہے، جیویں ضیاء شاہد صاحب دا رومانس خبریں سی، پنجاب ہاؤس مدثر اقبال بٹ صاحب دا رومانس ہے۔ اسی ایہنوں اک بلڈنگ نہیں سوچاں گے۔ میں سمجھنا کہ اک تصور دی تصویر ہے، جیہنوں عملی ہون دے وچ 30 توں 35 ورھے خرچ ہوئے۔ پنجاب ہاؤس پہلا پراجیکٹ تے ایہدا روزوار بھلیکھا ہے، پنجابی اخبار ہے جیہڑا 30 ورھے توں نکل رہیا ہے۔ ایہدے نال پنجابی صحافی وی جڑے نیں، پنجابی ادیب وی جڑے نیں۔ دوسرا پراجیکٹ ایہہ تہاڈے سامنے ہے، گرو نانک آڈیٹوریم، جتھے ہر مہینے کم از کم 20 تقریبات ہوندیاں نیں۔ اس توں بعد تھلے سٹوڈیو ہے، جیہڑا پنجابی سیوا لئی حاضر ہے۔ کوئی پنجابی زبان واسطے، پنجابی ادب واسطے یا پنجابی صحافت واسطے ولاگ کرنا چاہے، ڈاکیومنٹری کرنا چاہے، کجھ وی کرنا چاہے، پنجاب ہاؤس اوہنوں ہر طرح دی مدد فراہم کردا ہے۔ اک پراجیکٹ کھوج دا ہے کہ کوئی وی شخص پنجابی زبان واسطے کھوج کرنا چاہے، پنجابی زبان واسطے اپنی اعلیٰ تعلیم حاصل کرنا چاہے، تے اوہدی کھوج واسطے پنجاب ہاؤس نال جڑے ادیب، پنجاب ہاؤس نال جڑے سکالرز، سوجھوان ہر طرح حاضر نیں، ایون مالی معاونت تک وی حاضر نیں۔ اس توں بعد بابا فرید بک فاؤنڈیشن ہے، 50 توں زائد کتاباں چھاپ چکیا ہے اور بلا معاوضہ کتاب چھاپدے وی نیں اور بلا معاوضہ کتاب دیندے وی نیں۔ 20 توں زیادہ پراجیکٹ نیں، میں مختصر کرنا واں کہ پنجاب ہاؤس دی سب توں وڈی خوبی ایہہ ہے کہ اپنی مدد آپ دے تحت چل رہیا ہے۔ ایہدے چ کسے دوسرے شخص دی مالی معاونت یا معاشی معاونت شامل نہیں ہے۔ تے باقی چیزاں بہت ساریاں نیں، وقت چونکہ تھوڑا ہے، اسی استاداں نوں سننا زیادہ مناسب لگے گا۔ تے اخیر دے اتے میں امطنان صاحب نوں ایہہ آکھاں گا کہ شاید اخبار دا ایڈیٹر ہونا سوکھا ہے، ضیاء شاہد ہونا سوکھا ہے، لیکن امطنان شاہد ہونا بہت اوکھا ہے، کیونکہ اک ایسے بورڈ تھلے اپنا وجود قائم رکھ کے اس بورڈ دی چھاں توں باہر نکل کے اپنی چھاں کرنی بہت مشکل کم ہے۔ اللہ ایہناں نوں توفیق دیوے اس ریاضت دی، اوہ عظمت جیہڑی ضیاء صاحب نے دیکھی، اوہ بلندی جیہڑی ضیاء صاحب نے دیکھی، دعا ہے کہ اللہ تعالیٰ ایہناں دے مقدر چ وی لکھے، ایہناں نوں وی دوسریاں واسطے محبت دا استعارہ بنائے اور بہت ساریاں کامیابیاں ایہناں دے مقدر چ لکھے۔ بہت شکریہ جی۔ بہت شکریہ ندیم رضا جی۔ عارفانہ کلام تسی اگے بابا وارث شاہ نوں سنیا۔ ساڈے کول اک نوجوان موجود ہے، جیہدی نسبت بہت وڈا ناں ہے۔ میری مراد اقبال باہو ہوراں توں ہے۔ میں چاہواں گا کہ ندیم باہو تشریف لیاؤن اور سلطان باہو دے چند بیت سامعین دی نذر کرن۔ ندیم باہو۔ بسم اللہ الرحمن الرحیم۔ ایمان سلامت ہر کوئی منگے، عشق سلامت منگن ایمان تے شرماون عشقوں۔ دل نوں حیرت ہوئی، جس منزل تے عشق پہنچاوے، ایمان نوں خبر نہ کائی۔ میرا عشق سلامت رکھیں جی باہو، ایمان اوہدیاں تروئی۔ اے تن میرا چشمہ ہووے، تے میں مرشد ویکھ نہ رجاں۔ لوں لوں دے مڈھ لکھ لکھ چشمہ، اک کھولاں اک کجاں۔ اتنیاں ڈٹھیاں مینوں صبر نہ آوے، ہور کدے ول بھجاں۔ مرشد دا دیدار ہے باہو، مینوں لکھ کروڑاں حجاں۔ بہت شکریہ ندیم باہو جی۔ ضیاء شاہد صاحب واسطے بہت گفتگو ہو سکدی اے، بڑیاں گلاں ہو سکدیاں نیں۔ میں چونکہ اج ایتھے کنڈکٹ کر رہیا، ایس واسطے یقیناً میرے واسطے وی کوئی لمی گل کرنا مشکل ہوئے گا۔ میرا اوہناں دا تعلق 35 سال تے محیط اے۔ بے شمار معاملات چ مینوں اوہناں دے عمل توں، اوہناں نوں میرے عمل توں اختلاف وی ہوئے گا، لیکن میں سمجھنا، اور بلکہ میرا ایمان ایس گل تے کہ دور حاضر وچ ضیاء شاہد توں وڈا جرنلسٹ کوئی نہیں۔ اوہناں صحافت نوں ایمان بنا کے کم کیتا، اور میں سمجھنا کہ ضیاء شاہد واحد آدمی اے جس تھلویں لیول توں لے کے تے اپنا اک ادارہ اسٹیبلش کیتا جیہدا کوئی مد مقابل نہیں۔ شامی صاحب ایتھے موجود نہیں، شامی صاحب نوں تے بنیا بنایا ادارہ لبھ گیا، میں اوہناں دی موجودگی چ گل کرنی سی۔ ادروائز کوئی ادارہ ایسا نہیں ایتھے جیہڑا زیرو توں سٹارٹ کر کے ادارہ بنایا ہووے۔ اوہناں دے صحافتی عمل تے، اوہناں دے صحافتی کردار تے بہت گلاں ہو سکدیاں نیں، تنقید وی ہو سکدی اے، لیکن میں سمجھنا کہ جیہڑا کم اوہ صحافت دے ادوار چ کر گئے نیں، اوہناں دی تحسین کرنا وی ساڈا حق بندا اے۔ میں پچھلے سال جدوں اوہناں دا انتقال ہویا، میری خواہش سی کہ اسی اوہناں دی یاد وچ بہت وڈا اکٹھ کریے اور اوہناں دوستاں نوں بلائیے جنہاں دوستاں اوہناں نال کم کیتا، جنہاں دوستاں اوہناں توں استفادہ کیتا۔ اور اوہ لوک صرف لاہور چ نہیں، پورے پاکستان چ ہزارہا لوک ایسے موجود نیں جیہڑے اوہناں دا شاگرد ہون دا دعویٰ کردے نیں، چاہے اوہ رپورٹر ہون، چاہے اوہ بیورو چیف ہون، چاہے اوہ نامہ نگار ہون۔ سو ایہہ وی میرا ایمان ایس گل تے، اور میں ایہہ خواہش میری کہ اسی عید توں بعد، کیونکہ پچھلے سال امتنان صاحب وی محسوس کر رہے سن کہ کرونا دی وجہ اور اسی کوئی اچھا پروگرام آرگنائز کرن توں قاصر ساں، لوکاں نوں اکٹھیاں کرنا مشکل سی، لیکن ایس برسی دے موقع تے میری ذاتی خواہش سی کہ اسی اوہناں دی یاد وچ اک اچھا پروگرام کریے اور ایہہ سوچیے کہ اوہناں دے حوالے نال اسی کی کم کر سکنے آں۔ میری خشنود صاحب نال گل ہو رہی سی، اج توں پہلاں ندیم صاحب نال ایس موضوع تے خاصی بحث ہوئی کہ ضیاء صاحب دے حوالے نال سانوں مختلف جہتاں تے کم کرنا چاہیدا اے، الیکٹرانک میڈیا تے وی، پرنٹ میڈیا تے وی۔ تاں سو ایہدا کم اسی چھو چکے آں۔ اک ندیم صاحب نے اک ڈاکومنٹری لکھی اے جیہڑی ضیاء شاہد دی زندگی دے حوالے نال اے۔ ساڈی خواہش ہوئے گی کہ اسی اگلے سال وچ اوہ ڈاکومنٹری مکمل کریے اور اوہدے چ اوہ تمام لوکاں دی آرا شامل کریے جنہاں اوہناں نال کم کیتا اور جس انداز وچ کم کیتا۔ اور میں تے ایس گل تے بالکل یقین رکھنا کہ دور حاضر وچ اوہناں دا مد مقابل صحافی نظر نہیں آندا۔ سو گلاں ہوندیاں رہن گیاں انشاءاللہ۔ اسی اج دی تقریب جیہڑی اے، چونکہ ایہہ افطار ڈنر سی اور ساڈی خواہش سی کہ ایس تقریب وچ چیدہ چیدہ لوکاں نوں بلایا جائے تے اوہناں دیاں گلاں سنیاں جان، اور اس توں بعد ساڈی انشاءاللہ ایہہ خواہش وی اے اور کوشش وی کہ اسی اوہناں دے حوالے نال کم کرن واسطے اک ٹیم بنائیے جیہڑی ضیاء شاہد دی زندگی تے، بالخصوص اوہناں دی صحافتی زندگی تے کم کرے، تاکہ نویں نسل اوہناں دے اس کم توں جانو ہو سکے، آشنا ہو سکے۔ میں اوہناں نال کم کرن والے اک بہت ہی پیارے دوست زاہد گوگی صاحب نوں گزارش کراں گا، اوہ تشریف لیاؤن اور ضیاء شاہد صاحب دے حوالے نال اپنیاں یاداں ساڈے نال سانجھیاں کرن۔ زاہد گوگی۔ بسم اللہ الرحمن الرحیم۔ شکریہ بٹ صاحب۔ مینوں جدوں کل دعوت نامہ ملیا تے میں ضیاء صاحب دا نام دیکھیا تے ایہہ ہو ای نہیں سکدا سی بٹ صاحب بلان، ضیاء صاحب دا تقریب ہوئے تے میں نہ آواں۔ اور میں کدی، دوست میرے بہت سارے، میرے کولیگز وی اور میرے سینئرز وی بیٹھے نیں، میں کدی وی تقریر نہیں کردا۔ تقریر توں میں تھوڑا جیہا باغی ہاں تقریر کرن توں، یا میرا کیمرہ شائی یا مائیک شائی سمجھ لو۔ تے اوہناں دا حکم ہویا تے میں گزارشات سم پیش کرنا ساں۔ پہلی گل تے ایہہ کہ میں نا، پہلے مینوں بڑا فخر ہوندا سی کدی کہ میں گورنمنٹ کالج توں پڑھیا تے اسی نا بڑا تعارف کرواندے سن، میں راویان آں۔ یقین جانو، ایہہ تعارف میں صحافت چ وی کرانا کہ میں ضیاء صاحب the direct شاگرد ہاں، اور ایہہ میرے لئی بڑی فخر دی گل اے۔ میرے ایڈیٹر وی بیٹھے نیں، نثار رانا صاحب میرے ایڈیٹر سن، تے ضیاء صاحب کول میں سب توں پہلے اخبارات وچ، ہن تے اوہ شاید شعبہ وی ختم ہو گیا بٹ صاحب، پروف ریڈنگ the, تے میں بطور پروف ریڈر جوائن کیتا سی خبریں 5 محل روڈ تے۔ تے ضیاء صاحب نال پہلی میری انٹریکشن وی اودوں ہی ہوئی سی جدوں اک چھوٹی جیہی اک غلطی ہوئی تے ضیاء صاحب نے مینوں بلا لیا اندر۔ تے بڑا خوف دا عالم ہوندا سی اوتھے اک کہ ضیاء صاحب بہت ڈانٹدے نیں۔ اچھا، حیرت آلی گل اے، چونکہ اس ویلے میں بالکل نواں ساں، مینوں ایڈا کوئی، نویں بندیاں نوں پتہ ہی نہیں ہوندا سی کیہڑی گل اے تے کی ڈانٹ ہوندی، کی نوکری دے آداب نوکری نہیں آندے سن۔ تے میں اپنے نالوں بڑا دلیر بن کے ضیاء صاحب دے کول گیا کہ مینوں اوہناں نے ڈانٹنا تے میں ڈانٹ کوئی نہیں کھانی۔ لیکن یقین جانو، مینوں ضیاء صاحب نے بالکل اوہدے 180 ڈگری، جیویں میں سنیا سی اوہدے چینج سی، ضیاء صاحب نے مینوں بٹھایا تے اودوں اک باؤ قیوم غالباً اوہناں دا نام ہوندا سی، اوہناں نے کہیا، "اک لسی the glass لیاؤ۔" تے باؤ جی، السلام علیکم۔ اچھا، باؤ صاحب جاندے ہون گے۔ فیر اک لسی the glass لیائے، ایہناں نے مینوں لسی پلائی تے اوہناں نے مینوں بڑے اچھے انداز دسیا کہ ایہہ لفظ ٹھیک نہیں اے، لفظ انج ہوندا جی۔ تے اوہ لفظ اج وی میں بھلیا نہیں۔ تے اوہ بٹ صاحب نے بڑا خوبصورت کہیا سی، استفادہ۔ اودوں اس دے وچ میں لکھ دتا سی استفادہ حاصل۔ تے اوہ ضیاء صاحب نے میرا اس اچھے انداز میں سمجھایا کہ میں کدی اوہ، کم از کم ایہہ غلطی نہیں دہرائی۔ تے اس توں بعد ضیاء صاحب نال اک لمبا اک عرصہ رہیا، کوئی 12-14 سال میں خبریں دا حصہ رہیا۔ ایڈیٹر ساڈے پہلے عدنان صاحب سن، اوہ اللہ نوں پیارے ہو گئے، امتنان صاحب نے ذمہ داریاں سنبھال لئیاں۔ تے ندیم صاحب نے جیویں فرمایا کہ ایہناں دے کندھیاں تے بڑا بوجھ اے، اور واقعی بوجھ ہے۔ لیکن ندیم صاحب، مینوں یقین اے کہ ایہہ پتر وی ضیاء شاہد دا ہی اے، سنبھال لے گا، ایہہ چک لے گا بوجھ۔ ضیاء صاحب دے نال، جیویں بٹ صاحب کہہ رہے سن کہ اتنیاں یاداں سن، اتنیاں گلاں نیں کہ میں تہانوں سچ دسنا کہ شاید وقت تھوڑا پے جائے گا، اوہناں دی گلاں نہیں مکدیاں۔ اوہ اسی اوہناں توں سکھدے وی ساں، اسی ہسدے وی ساں، ڈانٹ وی پیندی ساں تے روندے وی ساں کہ یار، ایہہ کی کیتا ایہناں نے ساڈے نال۔ تے لیکن اوہ جدوں ہن ویکھنے آں کہ اسی ہن اوہی کم اسی اوہ لوکاں تقسیم وی کرنے، کسے نوں ڈانٹ رہے ہونے آں، کسے نال ہس رہے ہونے آں۔ تے ضیاء صاحب ہر لمحے یاد آندے نیں۔ میری دعا اے امتنان صاحب تہاڈے لئی وی کہ اللہ تعالیٰ تہانوں ایہہ بوجھ چکن دی توفیق دے اور خبریں اوسے طرح ہووے جیویں اسی ویکھیا خبریں نوں۔ یقین جانو، میرے توں سارے سینئر بیٹھے نیں، میں تاں تہاڈا سب توں جونیئر ہوواں گا غالباً، بلکہ یقیناً۔ ضیاء صاحب نے، جیویں بٹ صاحب نے فرمایا کہ زیرو توں سٹارٹ کیتا اے۔ مینوں یاد اے، جنگ اخبار، جدوں میں بہت چھوٹا سی، جنگ اخبار، میں جھنگ توں میرا تعلق اے، تے ساڈے کول جنگ اخبار آندا سی اک دن لیٹ۔ اج دا اخبار جیہڑا کل سانوں ملنا اے تے اسی پڑھنا اے۔ تے فیر نیا نیا پتہ چلیا کہ ہن جنگ اخبار شام نوں آیا کرے گا، کل نہیں آیا کرے گا، کیونکہ لاہور توں شروع ہو رہیا اے۔ تے اودوں اوہناں دا، مینوں شاید میں غلط ہوواں تے مینوں کریکٹ کر دینا، کہ اودوں ضیاء صاحب نے جنگ ایتھے دا سنبھالیا اوہدا سارا۔ اور ضیاء صاحب نے جنگ وی اس ویلے پنجاب چ سپیشلی نوائے وقت دا توتی بولدا سی، لیکن اوہ ضیاء صاحب دی محنتاں سن کہ اوہ جنگ نوں نوائے وقت توں کدھر اپر لے گئے۔ فیر اوہناں نے پاکستان اخبار کڈھیا، پاکستان عروج تے پہنچیا۔ جدوں جنگ اور نوائے وقت دے اگے کوئی نہیں کھلوندا سی تے پاکستان کھلوتا۔ فیر جدوں پاکستان دا معاملہ، میں پاکستان چ اوہناں دے نال کم نہیں کیتا، میں خبریں چ کم کیتا اے، لیکن مینوں اینا پتہ اے کہ جدوں خبریں ایہناں نے لانچ کیتا اے تے میں اس لانچنگ ٹیم دا حصہ تے نہیں ساں، میں بعد چ شامل ہویا 94 چ۔ تے اس وقت مینوں یقین سی کہ ضیاء صاحب ایہہ اخبار، میں حالانکہ صحافت دے نال میرا دور دور تک اودوں تک کوئی تعلق نہیں سی، لیکن مینوں یقین سی کہ ایہہ اخبار جنگ توں وی وڈا ہو جائے گا۔ اور ضیاء صاحب نے اپنی محنت نال، اوہناں دی اچھی ٹیم، اور ٹیم چ سارے ینگسٹرز، کوئی پرانا اوہناں نے بابا نہیں لیا، ینگسٹرز نال اخبار کڈھیا اور بامِ عروج تے پہنچایا۔ ایہہ صرف ضیاء صاحب ہی کر سکدے سن، ہور کوئی نہیں۔ تے بہت شکریہ بٹ صاحب، میں سمجھنا میری ایہہ سعادت اے اور میرے لئی بڑی ایہہ اک مقام اے کہ میں ضیاء صاحب دے اک فنکشن چ آیا اور مینوں بولن دا وی موقع ملیا۔ شکریہ تہاڈا۔ بہت شکریہ زاہد گوگی۔ زاہد گوگی جی بہت پیارا جرنلسٹ ہے اور حسنِ اتفاق ہے کہ ساڈے گوانڈ وی رہندا ہے۔ میں ایسے ہی علاقے چ رہندا، تے میں کہیا ایسے بہانے کم از کم مینوں ملن دا موقع تے ملنا چاہیدا۔ بہت شکریہ زاہد۔ ساڈے کول اک بہت ہی سینئر جرنلسٹ موجود نیں۔ پنجابی صحافت وچ اوہناں بڑا کم کیتا اے اور اک طویل عرصہ بھلیکھا دے ایڈیٹر وی رہے نیں۔ اج کل اوہ 92 وچ کم کردے نیں۔ میری مراد اعظم توقیر توں اے۔ تشریف لیاؤ تے ضیاء صاحب بارے اپنیاں یاداں سانجھا کرو۔ اعظم توقیر۔ بہت شکریہ۔ مینوں کل توں بخار اے تے بخار دا شکریہ کہ بخار نہ ہوندا تے میں دفتر بیٹھے ہونا سی، تے بخار ہون نال میں چھٹی کیتی تے میں اج اس خوبصورت تقریب وچ آیا۔ خوبصورت اس واسطے کہ جس شخصیت واسطے اج دی ایہہ تقریب اے، جدوں میں پنڈ ہوندا ساں، مینوں اخبار کدی کدی شہر جانا، کسے حمام تے ویکھنا اخبار پیا تے پڑھ پڑھ لینا۔ اوتھے اک اخبار تے نا اک سلوگن ویکھیا، "جہاں ظلم وہاں خبریں۔" تو لکھن لکھان نال تعلق سی تے میں دو شعر کہے اس حوالے نال کہ یہ جھوٹ کا دشمن ہے تو سچ کا ہے پیمبر، یہ جھوٹ کا دشمن ہے تو سچ کا ہے پیمبر، معیارِ صحافت کا علمدار ہے خبریں۔ مظلوم کو دہلیز پہ انصاف دلائے، ظالم کے لیے حیدری تلوار ہے خبریں۔ ایہہ اودوں دی گل اے جدوں میں لاہور نہیں سی آیا۔ فیر اک مشاعرہ سی خبریں فورم وچ۔ اک دوست اوتھے کم کردا سی بطور پیج میکر۔ اودوں غالباً پتہ نہیں پیج میکر سی یا اوہ کمپوزر ہوندا سی۔ تے اوہنے مینوں دعوت دتی کہ مشاعرہ اے تے تسی آنا اے۔ میں آیا۔ جدوں مشاعرہ پڑھیا، اوہنے کہیا کہ پنڈ جا کے کی کریں گا، ویہلیاں پھرنا ای، توں ایتھے کدھرے تینوں ایڈجسٹ کرا دیں۔ میں آکھیا مینوں تے آندا جاندا کچھ نہیں۔ اوہنے کہیا میں تیرا کچھ کرنا۔ تھوڑے دناں بعد اوہنے مینوں کہیا کہ تسی آ جاؤ، تہاڈی خبریں چ نوکری ہو گئی اے۔ میں بڑا حیران کہ خبریں چ میری نوکری ہو گئی، میں اس قابل ہی نہیں کہ میں خبریں چ کم کراں۔ خیر، زاہد گوگی ہوراں وانگوں میں وی پروف ریڈنگ وچ جا کے بیٹھ گیا۔ دو تن دن گزرے سن، اک پریشر وی سی، اک وڈا سارا دفتر، اک پنڈوں آیا سدھا سادہ جٹاں دا منڈا، تے اینے ڈھیر سارے لوک، پینٹ باؤ۔ اک لفظ سی گرینڈ آپریشن۔ میں پتہ نہیں کی پریشر سی، میں اوہ جدوں پروف واسطے جاب میرے کول آئی تے میں اوہنوں کر دتا گرنیڈ آپریشن۔ تو جبار شاہ صاحب ہوندے سن، اوہ پیج میکر نیں اپنا، جیہڑا منڈا غلطیاں لا رہیا سی کمپیوٹر تے، اوہناں نوں کہیا، "جی، ایہہ اک بھائی صاحب نے گرینڈ آپریشن نوں گریڈ آپریشن کر دتا، ایہدا کی کریے؟" جبار شاہ صاحب ہوری اپنی روایت دے مطابق سگرٹ پھوکدے ہوئے نیوز روم وچ داخل ہوئے تے سگرٹ پھوکدیاں پھوکدیاں آکھیا کہ ایہہ جاب کنے پڑھی اے؟ میں ڈردیاں ڈردیاں اٹھ کے آکھیا، "جی، میں پڑھی اے۔" اوہناں آکھیا، "ماشاءاللہ، اک ہور شورش کاشمیری ساڈے چ آ گیا۔" تو ایہہ خیر، پروف ریڈنگ وچ کم کردا ساں، اس دوران خبراں شروع ہویا۔ فیر مینوں خبراں شفٹ کر دتا گیا، سبنگ دا موقع ملیا۔ خبریں گروپ جیہڑا ہیگا، میں سمجھنا واں کہ اک سکول آف تھاٹ اے، اک یونیورسٹی اے صحافت دے حوالے نال۔ اس واسطے اک زمانہ اوہ سی، اج وی میرا خیال ای شاید اونج ہی ہوئے گا، کہ جس بندے نے خبریں چ کم کر لیا اے، اگر کسے ہور اخبار چ اوہ کم کرن جاندا تے اوہدا انٹرویو نہیں سی ہوندا۔ اوہ کہندے، "کتھوں آئے ہو جی؟" "میں خبریں توں آیا۔" "اوہ ایہنوں کم آندا ہونا، ایہنوں بٹھا دیو۔" اور یقیناً اوہدی وجہ ایہہ سی کہ اوتھے سارے وڈے لوک سن جنہاں کولوں سکھن دا موقع ملیا۔ اور اک ہور گل سی، میں پروف ریڈنگ وچ گیا، سبنگ کیتی، ایڈیٹوریل کیتا، رپورٹنگ کیتی، فورم کیتا۔ اوہ وقتی طور بڑا غصہ لگدا سی کہ یار، عجیب و غریب ادارہ اے، کدی ایدھر بھجا دیندا، کدی ایدھر بھجا دیندا، ایہہ کی گل ہوئی بئی میری پوسٹنگ ایتھے ہیگی، میں نہیں کرنا چاہیدا۔ لیکن اج اوہ ساریاں چیزاں جیہڑیاں ہیگیاں نیں، اوہ کم آؤندیاں نیں کہ جتھے وی بھیج دتا جاوے، سانوں کوئی ایشو نہیں ہے۔ سو ساڈیاں بہت ساریاں دعاواں نیں اس ادارے لئی۔ ضیاء شاہد صاحب کہ وڈے سن، بہت وڈے سن، جیویں بٹ صاحب کہہ رہے سن، ایہدے چ کوئی شک نہیں ہے کہ اوہ زیرو توں شروع ہوئے تے صحافت نوں پیک تے لے کے گئے، خاص کر کے جدید صحافت نوں۔ تو ساڈیاں اوہناں لئی دعاواں نیں، اللہ تعالیٰ اوہناں نوں درجہ درجہ جنت نصیب فرمائے اور اس اخبار نوں، اس ادارے نوں ترقی دیوے، اور امتنان شاہد صاحب جیہڑے نیں، اللہ تعالیٰ اوہناں نوں اینی ترقی دیوے کہ اوہناں دا وی انج ہی ناں ہووے جیویں ضیاء شاہد ہوراں دا سی۔ بہت شکریہ۔ بہت شکریہ اعظم توقیر۔ خبراں دا ذکر ہویا، میں ضمناً، میں حالانکہ چاہندا ساں کہ اس حصے چ میں امتنان صاحب کول جاں تے بہہ کے اوہناں نال گل کراں۔ خبراں پنجابی دا اخبار سی، اوہدی اشاعت تے اجراء چ کجھ میری شرارت وی شامل سی اور میری ضیاء صاحب نال اس تے گپ شپ ہوئی، لیکن باوجود اوہ بند کرتا گیا۔ میں اج دے اس پلیٹ فارم تے اپنے نکے ویر نوں گزارش کراں گا کہ خبراں نوں وی چالو کرو۔ پنجابی اخبار دا سکوپ اے۔ اور ہن تے میں تے ضیاء صاحب نے رل کے تے گورنمنٹ آف پنجاب کولوں اک کوٹا وی طے کرا لیا سی، جیہڑا پنجابی اخبارات واسطے مخصوص اے۔ اور اسی اوہ کوٹا کیوں نہیں لے پا رہے؟ اوہدے واسطے گورنمنٹ دا اکو ای موقف اے کہ تہاڈی اخباری انڈسٹری اک پرچے تے محدود اے تے اسی تہانوں اشتہار کیویں دئیے؟ ساڈا 10 کروڑ the media اے اور اسی 5% وی اگر کوٹا لئیے تے 50 لکھ دے اشتہار بندے نیں۔ اوہ مینوں ہمیشہ سیکرٹری انفارمیشن تے ڈی جی ایہہ ای آہندا کہ یار، اسی ایہہ 50 لکھ دے اشتہار کلے بھلیکھے نوں کیویں دے دئیے؟ تے سو میری اک گزارش اے کہ اس سلسلے چ اپنے اس فیصلے نوں ریوائز کرو امتنان صاحب، اور اگر اس سلسلے چ ٹیکنیکلی یا افرادی قوت دی لوڑ ہووے تے میرے کول پنجابی دے حوالے نال بڑی مضبوط ٹیم موجود اے۔ اسی اخبار ایتھے تیار کر دیا کراں گے، چھپ خبریں جایا کرے گا، اور خبراں اخبار جیہڑا اے اوہ پنجابی صحافت وچ کم از کم ساڈی اگوائی کرے گا، ساڈی رہنمائی کرے گا۔ اور ایہہ ضروری اے۔ اس واسطے نہیں کہ میں پنجاب ہاؤس کھلوتا، میں سمجھنا کہ پنجابی زبان، خشنود صاحب، ایہہ چونکہ گل پنجابی دی وی نال نال کرنی پوے گی، اور میرا ایتھے بلان دا مقصد ہوندا اے کہ میں لوکاں نوں مشرف بہ پنجابی وی کراں نال نال۔ تے سو گزارش ایہہ وے کہ پنجابی ساڈے ولیاں دی زبان اے، اور میں سمجھنا کہ پنجابی زبان وچ جنا بہتر ادب تخلیق ہویا اے، اوہ کسے زبان وچ نہیں ہویا۔ بالخصوص ساڈے پنجابی صوفی شعراء نے جیہڑا لافانی کلام لکھیا اے، اوہدا مد مقابل کوئی نہیں۔ بابا وارث شاہ، بابا بلھے شاہ، سلطان باہو، میاں محمد بخش، اور ایہہ اک لمی لائن اے جنہاں اپنے لافانی کلام راہیں سانوں محبت، امن تے رواداری دا درس دتا اے۔ اسی اس سلسلے چ اپنی کوشش جاری رکھیے کہ پنجابی زبان نوں ذریعہ تعلیم بنایا جائے۔ اوسے طرح جیویں سندھ وچ سندھی دا پرچہ دین توں بغیر منڈا میٹرک نہیں کر سکدا، تے پختونخوا وچ پشتو دا پرچہ دین توں بغیر منڈا میٹرک نہیں کر سکدا، ساڈے کول وی ایہہ صورتحال ہونی چاہیدی اے کہ پنجابی ذریعہ تعلیم ہووے۔ اور پنجابی اگر ذریعہ تعلیم ہوئے گی تے اسی بلھے شاہ نوں پڑھ سکاں گے، وارث شاہ نوں پڑھ سکاں گے، سلطان باہو نوں پڑھ سکاں گے۔ اور اگر اسی اوہ کلام پڑھنا شروع کر دتا تے اسی نفرت توں دور ہو جاواں گے، ساڈے چ محبت، رواداری تے انسانیت دا درس آ جائے گا۔ لہذا اس تحریک نوں مد نظر رکھدے ہویاں میری امتنان صاحب اگے گزارش اے کہ اوہ خبراں نوں دوبارہ زندہ کرن۔ اوہدے واسطے میری ٹیکنیکلی معاونت اوہناں واسطے حاضر اے۔ ہن میں گزارش کراں گا، میرے بہت ای پیارے دوست نیں، پنجابی دے وی کامے نیں۔ ایہناں جدوں صحافت دا آغاز کیتا تے ایہہ خبریں توں سٹارٹ کیتا، خبریں چ کجھ لمحے نا ضیاء صاحب نال گزارے۔ تے ایہہ تے علیحدہ ایشو اے، لیکن میرے چونکہ برخوردار نیں، چھوٹے ویر نیں، میری مراد قاضی طارق عزیز توں اے۔ اوہ تشریف لیاؤن تے اپنی حاضری لوان۔ قاضی طارق چیف ایڈیٹر نیں روزنامہ آن ریکارڈ دے۔ سجنو تے مترو، میرے لئی شاید گل کرنا جیہڑا نا بڑا اوکھا ہووے ایہناں سارے دوستاں دے سامنے۔ میرے اس دور دے، مینوں یاد اے کہ فرقان صاحب بڑے ساتھی، میرے حمایتی ہوندے سیگے، خاص طور تے مارکیٹنگ دے حوالے نال کہ میرے کول شعبہ اوہ سی کہ جتھے روزانہ میاں اکبر صاحب دی شکایت جاندی ہوندی سی تے میری کلاس ہوندی سیگی تے ایہہ میرے سفارشی ہوندے سیگے، بذریعہ امتنان صاحب، کیونکہ امتنان صاحب دے اودوں پی اے سی، جی ایم نیں۔ گوگی صاحب میرے نیوز روم دے وچ سفارشی ہوندے سیگے کہ اوہ انگلش دی ساری کریڈ، مینوں انچارج بنا دتا گیا کامرس ڈیسک دا، تے اوتھے کوئی بیٹھدا ای نہیں سی، ٹکدا ای نہیں سی۔ تے اوہناں نے، سعید اختر صاحب نے ساری اوہ انگلش دی جنی اے ایف پی، رائٹر ساری لیان کے مینوں دے دینی کہ ایہدا ترجمہ کرو تے جناب ایہنوں بناؤ خبراں۔ اوہ میں چوتھے کو دن نا تنگ آ کے تے میں باقاعدہ، ایہناں نوں شاید یاد ہووے گا کہ میں نیوز روم چ کن پھڑ لئے۔ اوہ مینوں کہن لگے کہ، میں کہیا جی میں بی اے دی، تہانوں جیہڑا پتہ لگا نا کہ میری اوہ بی اے دی انگلش دے وچ میں جیہڑے 2 سال لائے نیں، بی اے دے وچ جیہڑے اضافی 2 سال لائے نیں، اوہ ایہہ نہیں، میں اس واسطے نہیں لائے کہ مینوں انگلش جیہڑی میں اوہدا تجربہ حاصل کرنا چاہندا سی، مینوں آؤندی نہیں سی ہیگی۔ مینوں کوئی اردو، کوئی پنجابی دی خبر دیو، میں اوہنوں کامرس تے لا دیاں، تسی سارا انگلش چک کے مینوں دتی جاندے او۔ اوہناں میری شکایت کرتی ضیاء صاحب نوں، ڈائریکٹ میٹنگ ہوندی سیگی۔ اوہناں نے کہیا، جی اوہ منڈا تے انچارج جیہڑا ہے وا بن گیا تے اوہ تسیں بنا دتا کہ چلو جی، لیکن اوہ میں 6 مہینے دا سی جدوں میں اس ڈیسک دے اتے انچارج بنیا، 6 مہینے میری جاب سی۔ اوہناں بلایا، میرے نال گل بات کیتی، میں پنجابی دے وچ ہی گل کر رہیا سی اوہناں دے نال۔ تے ضیاء صاحب بڑے نا، اوہناں نے انجوائے کیتا تے مینوں کہن لگے کہ کنی تیری تنخواہ؟ میں کہیا، جی اجے تاں 6 مہینے، اوہ ٹریننگ the session ہی چل رہیا تے مینوں انچارج وی بنا چھڈیا۔ اوہناں نے کہیا، اچھا، کنی تنخواہ؟ اودوں 5000 بڑی اماؤنٹ سی، 5000 روپیہ، 2000 دی گل ہے۔ اوہناں نے میری تنخواہ جیہڑی ہے، مینوں یاد ہے کہ گوگی صاحب دی شاید اودوں 10,000 سیلری سیگی تے ایہہ نیوز روم دے اے ڈی کانگ سی سمیت رپورٹنگ دے۔ اوہناں نے نا میری تنخواہ، اوہناں نے کہیا یار، جبار صاحب جنہاں دا ذکر کر رہے سیگے، اوہ اوہناں نوں بلایا، اوہناں نے کہیا یار اس کی تنخواہ، خلیل اختر صاحب نوں فوری بلایا تے اوہ چاچو خلیل اوہناں نوں کہندے سیگے، کہن لگے کہ یار اس بچے دی تنخواہ جیہڑی ہے نا، 7500 تنخواہ کر دیو تے 1000 میری طرفوں دے دیا کرو، ایہہ ترجمہ سکھ لوے۔ میں تھلے چلے گیا تے خالد چوہدری صاحب انٹرنیشنل ڈیسک دے انچارج ہوندے سی، بیٹھدے کراچی ڈیسک دے نال سی تے اوہناں the desk جیہڑا سی اوہ میرے ڈیسک دے نال ہوندا سیگا۔ عبداللہ صاحب اوہنوں دیکھدے ہوندے سی۔ ایہناں نے نیوز روم دے وچ باقاعدہ رولا پانا شروع کرتا کہ کل دا منڈا جناب تے ایہدی تنخواہ اینی تے ساڈی ہجے وی جیہڑی ہے ساڈا تاں بھائی کوئی نہیں ہویا۔ تے اس رولے دے وچ مینوں یاد ہے کہ ساریاں دی سیلری ودھ گئی سیگی۔ میں کہن نوں بہت ساریاں گلاں نیں۔ اوہ غریب دی آواز سی، اس غریب دی آواز سی جیہنوں سرمایہ دار، بیوروکریٹ، افسر شاہی تے ساڈے ملک دا ہر ظالم آدمی جیہڑا اس غریب نوں استحصال دا شکار بنا رہیا۔ ضیاء شاہد اوہدی آواز سی۔ اوہ قلم دی حرمت دا پاسبان سی۔ اوہناں میرے ورگے بلاشبہ سینکڑاں لوک باقاعدہ کٹے کہ اج میں شاید کسے ہور ادارے دے وچ ہوندا تے زیادہ توں زیادہ نیوز ایڈیٹر ہو جاندا، کہ میں اج اک اپنا ادارہ چلا رہیا جیہدے وچ میں 15-16 لوکاں دا کم از کم روزگار لایا ہویا۔ تے عمران صاحب، میں خبریں دا مقروض وی ہاں۔ بہت سارے لوک کہندے رہے، دیش دے حالات جیہڑے نیں، مینوں اپنے ادارے دا وی، میں ادارہ چھوٹا چلا رہیا، مینوں اوہدے مسائل دا پتہ، بٹ صاحب نوں وی پتہ، تہانوں بہتر پتہ، خوشنود علی خان صاحب بیٹھے ہوئے نیں، ایہناں نوں وی بہت زیادہ پتہ ہے کہ ظاہری بات ہے اوہ وی دو تن جگہ دے اتے اچھا سیٹ اپ چلا رہے نیں۔ کہ میں جدوں چھوڑیا تے فرقان صاحب نے فیر کہیا کہ نہیں یار، تے مینوں ضیاء صاحب دا فقرہ نہیں بھلدا، اوہنے کہیا، ایہہ پہاڑی لوک تے ایہناں واسطے نا اوہ مہتاب خان لئی کوئی طنزیہ اک جملہ بولیا جاندا سی، خوشنود علی خان صاحب، تہانوں شاید یاد ہوئے گا کہ نائی نیں شاید، کہ ایہہ تینوں کتھوں تنخواہ دے دین گے ٹائم نال۔ اودوں 5 تاریخ نوں خبریں چ سیلری ملدی سی۔ سلپ آندی سیگی 3 تاریخ نوں۔ اگر چھٹی دا دن، جمعے دی چھٹی ہوندی سی، چھٹی دا دن نہیں ہیگا تے 4 نوں سیلری، ورنہ 5 تاریخ نوں مینہ آوے، ہنیری آوے، سیلری ملدی سی، ایڈوانس وی ملدی سی۔ اک دفعہ مینوں اوہ آکڑا لاکڑا جیہنوں چکن پاکس اوہ ہو گیا سیگا تے مینوں یاد ہے مینوں اودوں دو تنخواہاں ایڈوانس ملیاں سیگیاں کہ یار توں گھرے چل جا۔ میں چلے گیا سی۔ اچھا، دوسرا میں مقروض ایہہ ہاں کہ خبریں دا اک بڑی دلچسپی والی کہ خبریں کسان میلہ لاندا سی ایہہ وحدت روڈ سٹیڈیم تے، تے میری موٹر سائیکل چوری ہو گئی اوتھے۔ صرف ایہہ فرقان صاحب نوں شاید پتہ۔ ارشد کانجو ایس ایچ او ہوندا سی، غالباً ایہناں نے عمران صاحب the phone کرایا، کہندا کہ یار اوہ ساڈے بچے دی اوتھے موٹر سائیکل چوری ہو گئی۔ تے اوہ ارشد کانجو نا رات نوں، میرا 10 وجے تک ٹائم ہوندا سیگا، اسیں فیر اوہ میلے دے وچ بیٹھے رہے۔ اوہ تقریباً 12 وجے جیہڑا نا اوہدا فون آیا، جی قاضی طارق عزیز صاحب گل کر رہے نیں؟ میں کہیا ہاں جی میں گل کر رہیا۔ اوہناں نے کہیا جی تسیں موٹر سائیکل لے جاؤ آن کے۔ میں کہیا کتھوں؟ میں کہیا میں ایس ٹائم وحدت روڈ تے ہاں۔ اوہناں نے کہیا جی تسیں ایتھے آؤ گے اپنا تھانہ سول لائن۔ میں کہیا جی ٹھیک۔ میں اوتھے آیا، میں کہیا بڑی گل ہے، موٹر سائیکل لبھ گئی۔ اوہ میں اوتھے گیا تے اوہ موٹر سائیکل اودوں نویں نویں کمپنی آئی سی یونائیٹڈ، میرے کول اوہ موٹر سائیکل سی۔ تے اوہ اوتھے نا سی ڈی 70 موٹر سائیکل نویں کھڑی ہووے اپلائیڈ فار، فرقان صاحب یاد ہے تہانوں؟ اوہ کہندے جی، میں کہیا جی میری موٹر سائیکل نہیں ہیگی۔ اوہناں نے کہیا جی جدوں اوہ مل جائے گی تے فیر ایہہ اسیں لے لواں گے۔ اچھا، خیر میں جناب اسیں آ گئے، واپس آئے نا تے اوہ تقریباً 1:30-2 وج گئے تے ایویں نا لاشعوری طور تے دیکھیا کہ یار شاید ایتھے کھڑی ہووے، میلہ اس ٹائم تقریباً ختم ہو گیا سی تے اوہ کتے پارکنگ والے نے چک کے ساڈی موٹر سائیکل پراں کر دتی۔ تے میں فیر فرقان نوں نہیں دسیا۔ میں ضیاء صاحب کول اگلے دن گیا کہ سر اوہ موٹر سائیکل مل گئی سی۔ اوہنے کہیا چپ کر جا، بس ٹھیک ہے مل گئی، وہ بھی لے لو، وہ بھی لے لو۔ اوہ میری بڑی کلاس وی اک دو دفعہ ہوئی، سعید صاحب دی وجہ توں ہوئی، ایہہ میاں اکبر صاحب دی وجہ توں ہوئی کہ اک دفعہ سٹاک مارکیٹ کریش کر گئی، تن لوک سی جیہڑے ہارٹ اٹیک نال مر گئے سی کراچی، کیونکہ اودوں خبریں دا کامرس ڈیسک جیہڑا سی بڑا پاورفل سی اور کامرس دے حوالے دے نال اردو دے وچ سب توں وڈا اخبار سی۔ زراعت اور کامرس، ایہہ دو ڈیسک ایہدے، اور ایہتے سپیشل ضیاء صاحب دی خود نظر ہوندی سی۔ تے اک ٹیٹرا پیک دی خبر سی جیہڑی میں دو کالم لا تی، ابلائج ہو کے میرے کول آئی، عمران صاحب دے سائن سی، بذریعہ فرقان صاحب آئی، تے اوہ میں دو کالم اوہنوں باکس کر کے دو پٹیاں دے نال خبر لائی، تے سٹاک مارکیٹ دی خبر سعید صاحب نے مینوں دے دتی تے میں لیڈ لا دتی۔ اگلے دن میری میاں اکبر صاحب نے ڈائریکٹ شکایت کر تی، میرے اتے طلبی ہوئی۔ تے اوہ جیہڑا جملہ اک بولدے ہوندے سی، اعظم نوں وی پتہ ہوئے گا، فرقان نوں وی پتہ ہوئے گا، عمران صاحب نوں وی، اوہناں نے اوہی جملہ میرے نوں بول کے آکھیا کہ ایہہ تیرے اوہ لگدے نیں یا میرے آ، اس طرح جس طرح اوہ کردے ہوندے سیگے بڑے غصے دے وچ۔ اوہ شومی قسمت، میں اجے آیا ای سی کہ اوہ سامنے پیا سی جنگ فائل چ، تے جنگ دی اوہ لیڈ سی سٹوری جیہڑی میرے ڈیسک دی سی، اور میں واقعی بنا کے لائی سی اوہ سٹوری۔ میں کہیا، سر، جگہ میرے کول اینی سی لاہور دے وچ، تے ایہہ دیکھو۔ اچھا، مینوں فیر اوہناں نے شاباش دے دتی، اوہ جیہڑی اوہ کردے ہوندے سی واپس، نال ای سعید صاحب نوں 1000 روپے جرمانہ تے مینوں 500 روپیہ فیر انعام مل گیا۔ ضیاء صاحب ہمیشہ یاد رہن گے۔ مقروض اس وجہ توں آں کہ مینوں اک سیلری جدوں میں چھوڑ کے گیا سی تے اوہ گل اوتھے ای کہ ایہہ نائیاں واسطے توں چھڈ کے جا رہیا، تینوں میں سیلری اک ایڈوانس دینا، توں جدوں تیرا دل کرے واپس آ جائیں، خبریں دے وچ واپس آ جائیں، ایہہ ادارہ نہیں چلنا۔ بعد چ میں اوہ صاف چھوڑ کے فیر اپنا کر لیا۔ میں سر اک سیلری دا تے اوہناں دیاں ڈھیر ساریاں محبتاں دا تہاڈا مقروض ہاں۔ جدوں تہاڈا دل کرے مینوں یاد کرنا، میں حاضر ہو جاواں گا۔ بہت شکریہ قاضی طارق صاحب۔ تقریب دے دوران ہی طارق شریف زادہ صاحب تشریف لے آئے، جی آیاں نوں۔ میں تقریب نوں اگے ودھاندیاں گزارش کراں گا اپنے نکے ویر نثار رانا نوں۔ اچھا ہاں، میرا اک چھوٹا ویر بیٹھا اے، ایڈیٹر روزنامہ صحافت، تے نوجوان نسل نوں گل تے کرنی چاہیدی اے نا۔ میں چاہواں گا اویس اخنود نوں، یار۔ ٹھیک، لو جی، نثار رانا صاحب تشریف لیاؤ۔ السلام علیکم جی۔ بعض اوقات تسی بڑے اچھے لفظاں دے کھڈاری ہوندے ہو تے تسی اپنے آپ نوں سمجھدے ہو کہ تسی ہر گل کہن دا فن جاندے ہو، لیکن کچھ سچویشن انج دی ہوئی جاندیاں نیں کہ تہانوں لفظ نہیں لبھدے ہوندے، اوہدا انتخاب تہاڈے لئی مشکل ہو جاندا ہے۔ کیونکہ ضیاء صاحب لئی میں گل کراں تے میں تے اپنے آپ نوں ایہی کہندا ہوندا کہ میں ضیاء صاحب دا کی کہہ سکنا، میں کی ہاں یا میرا اوہناں نال کی تعلق ہے، میں کوئی مطلب پراپرلی ڈیفائن نہیں کر سکدا۔ میں اک اخبار فروش ساں تے بساں وچ اخبار ویچدا ہوندا ساں، آواز لا کے اخبار ویچدا ہوندا ساں۔ تے اک دن نہیں، دو دن نہیں، میں کوئی 10 سال، 15 سال میں اخبار ویچے۔ تے ساری زندگی غربت نوں اپنے سامنے نچدیاں دیکھیا تے حسرتاں نوں اپنے سامنے میری بے بسی دا مذاق اڈاندیاں دیکھیا۔ اک ایہو جیہا منڈا، اک ایہو جیہا بچہ جدوں لکیلی ایس صحافت وچ آ گیا تے میں اونا کو خوفزدہ ساں جنا اک ماڑے گھر دا بچہ ہو سکدا ہے کہ پتہ نہیں میں رہاں گا، نہیں رہاں گا، سروائیو کراں گا، نہیں کراں گا۔ ضیاء صاحب نے مینوں، جیہنوں کہنا چاہیدا نا کہ پتہ نہیں میں کیہڑی چیز اوہناں نوں پسند آ گئی، پتہ نہیں کی اوہناں نوں میرے چ نظر آیا۔ اوہناں نے میری بانہہ نہیں پھڑی، میرے سر تے ہتھ رکھ تا۔ میں نا ایہہ گل ایس لئی فخر نال کہنا کہ ضیاء صاحب دے لکھاں شاگرد نیں، لیکن ایہہ میرا دعویٰ ہیگا، ایہہ میرا کلیم ہے کہ شاگرد نمبر 1 تے نثار رانا ای ہے۔ ایہہ میرا دعویٰ، بے شمار شاگرد ہیں، میں یہ نہیں کہہ رہا کہ آپ اکیلے ہیں، میں تو کہہ رہا ہوں لاکھوں شاگرد ہیں، لیکن میں کہہ رہا کہ جے شاگرد نمبر 1 دا تعین کیتا جائے تے اوہ نثار رانا ہیگا۔ کیونکہ فیر حصار رانا نے ضیاء شاہد دا ناں تھاں تھاں روشن کیتا۔ حصار رانا نے تھاں تھاں دسیا کہ ضیاء شاہد دا چھنڈیا آ کڈا تیز، کڈا نا، جیہنوں کہندے نیں نہیں پھڑیا جان والا بندہ ہوندا اے۔ زندگی چ مینوں فیر صحافت وچ بے شمار چیلنجز آئے تے ناممکنات جیہے ٹاسک we ملے، تے میں ہر ٹاسک نوں ایسا کہہ دیندا ساں کہ ہاں ٹھیک اے، ہو جائے گا۔ اوہدی ریزن ایہہ سی کہ جتھوں لوکی بھج جاندے سن، اوتھوں خبرے the training دا آغاز ہوندا سی۔ ضیاء صاحب نے جنی میرے تے محنت کیتی، جنا مینوں گروم کیتا، اک اخبار فروش نوں اک اخبار دا ایڈیٹر بنایا، میں سمجھدا کہ میرے جیسے پتہ نہیں کنے صدقہ جاریہ ضیاء صاحب دے لئی پتہ نہیں کتھے کتھے بہہ کے دعاواں کردے ہونے نیں اوہناں دے لئی، بے شمار۔ اچھا، دعا میری نظر وچ ضروری نہیں کہ ہتھ چک کے تے تسی جدوں بولو تے دعا ہوندی اے۔ دعا تے اک اندر the feeling the ناں اے۔ جیویں کسے پیاسے نوں جدوں کوئی پانی پیا دے تے جیہڑا اوہ پہلاں گھٹ پی کے سکون محسوس کردا، اوہ دعا ہی ہیگی اے۔ ایسے طرح میں تے اپنی پوری لائف وچ ہن تیکر تے میرے بعد وی جدوں وی مینوں ایس صحافت توں کجھ لبھے گا تے اوہ ڈائریکٹلی انڈائریکٹلی ضیاء شاہد صاحب دے لئی دعا ہی ہونی اے۔ تے میں اک تہاڈے نال دو چھوٹے چھوٹے واقعات شیئر کرنا چاہنا۔ طارق عزیز صاحب دی تے اک تنخواہ لے کے دوڑ گئے سن، تے میرے تے ضیاء صاحب دا اینے قرض نیں کہ جے میں اوہنوں چکان ٹراں تے شاید میری نیکسٹ پوری لائف we لگ جائے تے میں نہیں اتار سکدا۔ اوہدی ریزن ایہہ وے کہ کجھ قرض جیہڑے نیں اوہ پیسے نہیں ہوندے، کجھ قرض جیہڑے نیں اوہ کوئی نوٹ یا کاغذ نہیں ہوندے، کجھ قرض ایسے ہوندے نیں جیہڑے روح توں روح نوں منتقل ہو رہے ہوندے نیں۔ تے میری تے روح وی، میں سمجھنا کہ ضیاء صاحب دے لئی پل پل، پل پل دعاواں کردی اے۔ اوہدی ریزن کی اے؟ میں اک چھوٹی جیہی مثال دینا۔ میں تے دستا کہ میں اک اخبار فروش ساں تے عام جیہا توں وی تھلے آدمی ساں۔ میں تے خوف دا شکار رہنا ساں کہ یار، ایہہ مینوں موقع لبھ گیا، پتہ نہیں واپس نہ کھوہ لے کوئی میرے توں۔ تے میرے لئی بڑی مشکلات آئیاں۔ جدوں ضیاء صاحب نے مینوں ایڈیٹر بنایا تے ضیاء صاحب دے ارد گرد بہت سارے لوک سن جیہڑے اوہ اپنے آپ نوں کلیم کردے سن کہ ضیاء صاحب دے اسیں بڑے چہیتے آں۔ اوہناں نے ضیاء صاحب کول جا کے تے بڑا پروٹیسٹ کیتا کہ جی کل دے منڈے نوں تسیں ایڈیٹر بنا تا تے اوہدی تنخواہ وی ودھا تی۔ تے ضیاء صاحب نے بہت سارے اوہناں دیاں فائلاں منگائیاں، منگا کے اوہناں دے اگے رکھیاں تے رکھ کے تے کہیا کہ آپ اپنی مرضی سے اس پہ اپنی تنخواہ لکھ لیں، بڑھا لیں، لیکن ایڈیٹر حصار رانا رہے گا، کیونکہ میں نے جتنا اس میں ٹیلنٹ اور پوٹینشل دیکھا ہے، شاید کسی میں نہیں دیکھا۔ میری شادی ہوئی تے شادی توں پہلاں میں اوہناں کول گیا تے میں کہیا میں ویاہ ہیگا، تے مینوں کہندے کہ ولیمہ کتھے کر رہے ایں؟ میں کہیا جی اوہ میں اپنے علاقے چ کراں گا۔ میں رہنا ساں سمادھی گنگا رام، کچا راوی روڈ، کچی آبادی سی، نالیاں گندیاں تے جنج دی کچی آبادی ہوندی اے، اونج دا سی، میرا گھر وی اوتھے سی۔ تے مینوں کہندے کہ نہیں بھئی، خبرے کا ایڈیٹر ہو اور اس کا ولیمہ جو ہے وہاں ہو، یہ تو نہیں ہو سکتا۔ میں کہیا جی فیر ہو سکدا اے جی، کیونکہ میرے کول تے جو ہے وے میں اوہدے مطابق ہی کرنا اے۔ کہندے سمیرا کو بلائیں، اللہ جنت نصیب کرے سمیرا بی بی نوں۔ سمیرا بی بی آ گئیاں، کہندے کہ ان کو جو ہے نا آپ چھ تنخواہیں ایڈوانس دے دیں۔ اودوں میری تنخواہ 12,500 روپے سی۔ 6000 میں اوسے ٹائم we اندر اک میری میتھ وچ کمپاس سی میٹرک وچ، تے میں چھیتی چھیتی نا حساب کیتا کہ 6000 ملٹی پلائی بائی 12.5 کنے بندے نیں، تے میں کہیا لکھ روپیہ اکٹھا ہو گیا۔ تے اوہ اوسے ٹائم ہی کیش دی شکل وچ مینوں مل گیا۔ میں گھر جا کے، اچھا نہیں نہیں، سوری، جدوں مل گیا تے میں کہیا ہن میں کی کراں؟ تے اوہناں نے فٹافٹ فون ملایا ملک اقبال صاحب نوں۔ اوہ کہیا کہ بھئی، لاہور پیلس دے وچ ولیمہ اے، کہیا جی یہ تیار نہیں ہویا۔ ضیاء صاحب نے کہیا مینوں نہیں پتا تیار ہویا اے کہ نہیں، ولیمہ ایتھے ہوئے گا، حصار رانا تیرے نال ڈیٹ طے کر لیندا اے تے کھانا جیہڑا ہیگا اوہ مٹن بنے گا، چکن بنے گا، روسٹ بنے گا۔ میں اوہناں دی شکل تکی جا رہیا کہ میں تے بریانی تے ٹورنا سی، ایہہ مینوں کیہڑے پاسے لے جا رہے نیں۔ اوہناں نے ایڈا وڈا مینیو اک بنا کے اوہناں نوں کہیا کہ جی ایہہ تسیں ایہہ کر دیو۔ ویاہ ہو گیا، اوہ سارا کجھ ہو ہلا گیا۔ کوئی 3-4 سال بعد ضیاء صاحب نے مینوں بلایا تے پنج ست بندے بیٹھے سن۔ میں سمجھ گیا کہ میری ذرا عزت افزائی ہون لگی اے۔ اسیں ہن چھنڈ گئے سی اوہناں دے، سانوں پتا سی کہ ہن ہونا کی اے۔ تے مینوں کہندے، میں تیرے باپ کا ملازم ہوں؟ اوہ میں کہیا، "جی میں تے تہاڈے بچیاں دا وی ملازم ہاں، تسیں ایہہ کی گل کر تی ہے؟ تو بنتا کیا ہے؟ بدمعاش ہے تو؟ اور تیرے جیسے تو میں نے 10,000 دیکھے ہیں۔ میں ضیاء شاہد ولد جان محمد، چک نمبر، میں چک بھل گیا۔ او تیری اوقات کیا سالے؟ او تیرے جیسے تو میں 10 یوں۔" او میں کہیا، یار آؤٹ آف the وے اج میری عزت کر رہے نیں، اللہ خیر کرے۔ ہیں، میں کہیا، "سر ہویا کی اے؟" کہندے، "توں غنڈہ ایں؟ او تیرے دے نال۔" او میں کہیا، "سر۔" اچھا، خدا گواہ اے، ساڈے چ اینی وی جرأت نہیں ہوندی سی کہ اسیں کہیے، "سر ہویا کی؟" جے کوئی ایہہ کہندا نا کہ میں ضیاء شاہد دے کمرے چ جا کے تے میں کہیا، "جی کی گل اے؟" سمجھو جھوٹھ بولدا اے، ٹھیک اے نا؟ تے میں کہاں جی، میں کہیا جی کہ کی ہویا؟ امپاسیبل، امپاسیبل، ٹھیک اے نا، کہ بلھے شاہ، شاہ عنایت دے اگے پچھے کہ کی ہویا، ایہہ ہو ای نہیں سکدا۔ اوہ بلھے شاہ کھڑا اے ہتھ جوڑ کے، تے میں کہیا، "جی سر۔" کہندے، "بلائیں سمیرا، سمیرا، اس کی تنخواہ میں سے نا 2000 روپے کاٹیں۔ او تو میرے چھ تنخواہیں لے کے بیٹھ گیا ہے، تیرے جیسے تو میں 10,000، یہ وہ۔" او میں کہیا، "سر، میری تنخواہ 2000 کٹ دیو گے، ویاہ ہنے ہویا اے تے میں کنج۔" "میں تیرے گھر کا ٹھیکیدار ہوں؟ نکل ادھر سے۔" او میں کہیا، چل استاد، بےعزتی مزید کران توں بہتر، میں جا کے بہہ گیا۔ تو نوٹس آیا، "جی آپ کی تنخواہ میں سے 2000 روپے کاٹے جاتے ہیں۔" میں غصے نال نا سائن کیتے، میں کہیا، چلو لے جا۔ نور خیال صاحب آئے سن۔ اک منٹ بعد نور خیال، "اکھے غصہ نہیں کریدا، ایہدے تے وی سائن کر چا۔" میں کہیا، "کی ریزائن اے میرا؟" کہندے، "کر۔" تے لکھا ہوا، "آپ کی تنخواہ میں 4000 روپے کا اضافہ کیا جاتا ہے۔" میں آپ کو جو بات بتانا چاہ رہا ہوں، اوہ ایہہ وے کہ ضیاء صاحب نوں سمجھنا، ضیاء صاحب نوں کمنٹ کرنا ایڈا سوکھا نہیں گا، ایڈا آسان نہیں گا۔ میں اپنی اکھاں دے نال ضیاء صاحب نوں ورکرز دے لئی پریشان روندیاں وی دیکھیا۔ خدا دی قسم اے، میرے گھر کمرہ اتے سی، گرمی بڑی ہوندی سی، تے میں آ کے رپورٹنگ وچ بہہ گیا۔ سامنے ضیاء صاحب دا کمرہ سی، پنج محل وچ، اے سی لگا ہویا سی، تے میں اوتھے ای انج کر کے بیٹھا تے آ کے تے لنگھ کے دیکھ کے تے میرے خیال اے فرقان نوں وی بلایا، کیہنوں بلایا، تے ہن مینوں اندر بلا کے کہندے، "بھئی آپ کی تو رات کی ڈیوٹی ہے، آپ یہاں کیا کر رہے ہیں؟ میرا نیوز ایڈیٹر اگر یہاں بیٹھے گا تو رات کیا کرے گا؟" میں کہیا، "سر، میرے کمرے چ گرمی بڑی سی تے میں ایتھے آ گیا۔" کہندے، "اچھا ٹھیک اے۔" اک منٹ بعد ای میرے کول اوہ بھجیا بھجیا ایڈمن دا منڈا آیا کہ تہاڈا گھر کتھے؟ میں کہیا، اوہ تھاں تے گیا۔ میں کہیا، کی ہویا؟ کہندا، ضیاء صاحب نے کہیا کہ ایہدے کمرے چ فوری طور تے اے سی لوا دیو۔ تسیں باریکیاں نہیں محسوس کر سکدے کہ اوہ کتھے جا کے سوچدے سن۔ تے میں تے اپنے آپ نوں کہنا، میں بلھے شاہ، شاہ عنایت دا ہیگا۔ تے میں تے اج جدوں مینوں بٹ صاحب نے کہیا کہ جی تسیں آنا اے، تے میرا دل کردا سی کہ میں تے، جیہنوں کہندے نیں، جتیاں لاہ کے تے کنیں مندراں پا کے تے متھے تلک لگا کے تے میں تے نچدا ای جاں کہ میں اج شاہ عنایت تے اتے بولنا اے۔ تے میں سمجھنا کہ میرے لئی بڑی اعزاز دی گل ہیگی اے کہ اوہناں دا شعر اے شوکت دا کہ شوکت ہمارے ساتھ عجب حادثہ ہوا، ہم رہ گئے، ہمارا زمانہ گزر گیا۔ اسیں تے خبریں دا اوہ زمانہ دیکھیا اے، اسیں تے خبریں دا اوہ عروج دیکھیا اے، جیہڑا اج the most rating Jio نوں وی نہیں نصیب، اے are Y نوں وی نہیں نصیب۔ اک اخبار دی ریٹنگ میں اپنی اکھاں نال دیکھی اے۔ تے خدا دی قسم اے، مینوں ہن کدے کدے فیل میں کرنا پراؤڈ کہ یار میں خبریں دا حصہ ساں، اوس خبریں دا حصہ جیہنے اردو صحافت نوں بدلتا ہمیشہ دے لئی۔ منافقاں دی صحافت، جھوٹیاں دی صحافت، فراڈیاں دی صحافت، دھوکے بازاں دی صحافت، اپنے آپ نوں بڑے وڈے نیک پارسا بن کے تے بنن والے ایڈیٹر تے اندروں حکومتاں نال رل کے اوہناں دے کھان والیاں دی صحافت ساری تباہ کرتی، سارے بت توڑتے ضیاء شاہد نے۔ اور میں بھل جاں گا خوشنود صاحب نوں وی۔ خوشنود صاحب گو اسلام آباد ہوندے سن، لیکن ایہناں دی جیہڑی اوہ ہے نا پرشاد، اوتھوں وی مینوں ایتھے لبھ جاندا ہوندا سی۔ خوشنود صاحب دا، کیونکہ اوہ دور سی آغاز دا، روز اسلام آباد توں خوشنود صاحب ولوں اخبارات دے اتے نشانات لگ کے آندے سن۔ اینی سخت سکروٹنی سی، اینی سخت مارکنگ سی کہ میں اپنے ولوں سارا کجھ صحیح کر کے جانا ساں تے جدوں اسلام آباد توں مینوں خوشنود صاحب دے نوٹس ملدے سن تے مینوں پتہ چلدا سی ایہہ غلطیاں نیں۔ ایہدے وچ کوئی شک نہیں کہ میں براہ راست ضیاء صاحب دا شاگرد ساں۔ خوشنود صاحب اسلام آباد ہوندے سن، لیکن ایہہ جیہڑا خوشنود صاحب تے ضیاء صاحب دا اشتراک سی، اوہنے ہی خبرے گروپ نوں خبرے گروپ بنایا۔ اسلام آباد دے اینڈ توں تے خوشنود صاحب دی جنی کنٹریبیوشن نے، ڈیفینیٹلی اوہ گل کرن گے، لیکن اسی تے چونکہ چھوٹے چھوٹے ماڑے ماڑے جیہے لوک ساں، ساڈی ایڈی جرأت ہی نہیں سی کہ اسی اسلام آباد والا اکھ چک کے دیکھیے۔ تے ساڈے لئی ویسے وی آپس دی گل اے، ایہہ گل حقیقت اے کہ جیہڑا بندہ ضیاء شاہد کول کھڑا اے، اوہنوں ہور کجھ نظر نہیں آندا۔ میں تے پرسنل سمجھنا تے ضیاء صاحب دی مہربانی کہ اج میں ایس جوگا ہویا۔ تے اک چیز ضرور میں کہنی چاہاں گا، دو گلاں، دو بہت بندے نے کہیاں عمران صاحب دے لئی۔ میں ایہناں دی غیر موجودگی چ عمران بھائی کہنا ایہناں نوں، لیکن ایہناں دے سامنے عمران صاحب کہنا، کیونکہ میں ایہناں کولوں خدا گواہ اونا ہی ڈرنا جنا ضیاء صاحب کولوں ڈردا ساں۔ تے اوکے جی، ایہہ بوجھ ایہناں دے کندھے تے ہے۔ عمران بھائی، یہ بوجھ نہیں ہے، یہ ایک اعزاز ہے۔ آپ ان عظیم بیٹوں میں سے ہیں جنہیں اللہ نے یہ اعزاز بخشا ہے۔ ہم دیکھتے نا تو ہمارا باپ تو ہمیں کچھ دے کے ہی نہیں گیا تھا۔ تو آپ کو تو اللہ تعالیٰ کے فضل و کرم سے ضیاء صاحب کی شکل میں اتنا بڑا لیگیسی ملی ہے کہ اس لیگیسی کو کنٹینیو کرنا ہی it self بہت بڑی آنر کی بات ہے۔ تے میں تے تہاڈے نال کم کیتا ہے، اللہ دی قسم اے، تسی کدے ضیاء صاحب دی کمی نہیں مینوں محسوس ہون دتی۔ تے میں تہاڈے کمرے چ وڑن توں پہلاں اوہی آیات پڑھدا ساں جیہڑا ضیاء صاحب دے کمرے چ پڑھدا ساں۔ تے میں سمجھنا کہ تہاڈے نال جیہڑی میری محبت اے اور جیہڑی میری عقیدت اے، اوہ انکنڈیشنل ہیگی اے۔ تے خبرے نوں، خبرے گروپ نوں، ضیاء صاحب دے ناں تے میری جے ادھی رات نوں وی لوڑ پئے گی تے میں راجپوت نہیں گا جے میں ننگے پیر دوڑدا نہ آ جاں۔ السلام علیکم۔ بہت شکریہ۔ نثار بڑی خوبصورت گفتگو کر رہیا سی، لیکن اج اوہدا کوئی ربط نہیں سی اینا بہتر۔ پتہ نہیں ڈردا نہیں سی کر رہیا یا کوئی۔ لو جی، ساڈے کول ہن سٹیج تے دو شخصیات موجود نیں جنہاں کول اسی بہت کجھ سننا اے۔ اک جانشین ضیاء شاہد اور اک دوست ضیاء شاہد۔ لیکن میں چاہواں گا کہ اوہناں توں پہلاں اسی، چونکہ اوہ ساڈا خیال سی کہ آغاز ہی دعا کرا لئی جائے، لیکن میں چاہنا کہ اس درمیان وچ ساڈے کول بہت ہی سیرت فاؤنڈیشن دے چیئرمین اور سکالرز، میں ایہناں دی تعریف اگر کردا جاواں تاں بڑی لمی چوڑی گل ہو جائے گی۔ پیر طارق شریف زادہ صاحب نوں کہواں گا اوہ تشریف لیاؤن تے چند لفظ ضیاء صاحب دے بارے وی کہن، تے اس توں بعد دعا فرمان۔ دو کم تہاڈے ذمے نیں۔ بسم اللہ۔ بسم رب محمد کریم علیہ الصلوٰۃ والتسلیم۔ سادات کرام سمیت سارے بزرگاں دی اجازت دے نال اک دفعہ درود پاک پڑھ لو تاکہ گل ذرا آسان ہو جائے۔ اللہم صل علی سیدنا محمد وعلی آل سیدنا محمد وبارک وسلم وصلوا علیہ۔ ضیاء شاہد صاحب دے حوالے نال تقریب ہے اور میں ہن دوستاں دیاں گلاں سن رہیا ساں کہ جس طرح نثار صاحب اور طارق صاحب بیان کر رہے سن، بڑا ایہناں دا ظاہر ہے اک مسلسل رفاقت رہی اور بڑا لمبا عرصہ اک دوجے نوں ویکھن پرکھن دا موقع ملیا۔ میں اتنا خوش نصیب تے نہیں ہاں جنے ایہہ خوش نصیب ہن، جنا ٹائم ایہناں نوں اوہناں دے نال رہن دا یا گل کرن دا، اوہناں نوں ویکھن دا، اوہناں کول سکھن دا موقع ملیا۔ میری اوہناں دے نال کوئی، میں رستے چ گندا آ رہیا ساں کہ کوئی نو ملاقاتاں ٹوٹل ہن۔ اور نو ملاقاتاں چ، ساڈے اک دوست سن، سابق سینیٹر سن نا طارق چوہدری صاحب، اوہناں دے بھائی رفیق چوہدری، اوہناں دے نال میری پہلی ملاقات ہوئی ایہناں دے نال۔ اور فیر ایہہ گاہے گاہے مختلف حوالے نال ملاقات ہوندی رہی۔ ویسے خوشنود علی خان صاحب ایتھے بیٹھے ہن تے خوشنود صاحب دا تے میرا محبت دا تعلق چکوال دے حوالے نال ہے۔ نکا کہوڑ توں قاضی انوار صاحب میرے استاد سن، میں اوہناں کول قرآن پاک حفظ کیتا ہے۔ تے اس نسبت نال نکا کہوڑ دا کوئی آدمی وی جیہڑا آئے، اوہ مینوں استاد لگدا ہے، اور خوشنود صاحب تاں ویسے ہی استاد ہن۔ اس واسطے جیہڑا ہے نا، اوہ گل کردیاں بہت سارے ضابطے قاعدیاں دا لحاظ جیہڑا ہے نا، اوہ رکھنا پیندا ہے۔ ضیاء شاہد صاحب دے نال میں ایہہ دیکھیا کہ دو چیزاں میں اوہناں دی ساریاں ملاقاتاں دا حاصل جیہڑا ہے، اک تے میں ایہہ دیکھیا کہ اوہناں دے ہاں جیہڑا، مینوں نہیں پتہ باقی اوہ اپنے پروفیشنل لائف وچ کس طرح دے سن، کیویں لوکاں نال اوہناں دا معاملہ سی، لیکن میں کیونکہ پچھلے 40، 41 سال توں سیرت دا طالب علم ہاں اور دنیا بھر وچ جتھے وی میرا کسے دے نال کوئی وی تعلق واسطہ ہے، اوہدے پس منظر وچ کسے نہ کسے جگہ تے رسول رحمت صلی اللہ علیہ وسلم دے نال اک تعلق یا انسیت یا مودت یا اک غلامی یا کوئی وی رشتہ ہے جیہڑا ہے، ایون اک ناقد دے طور تے وی دنیا بھر وچ جیہڑے غیر مسلمز ہن، جنہاں دے نال کوئی میرا ربط ضبط ہے، اوہ صرف اسے وجہ توں ہی ہے کہ اوہ رسول اللہ صلی اللہ علیہ وسلم نال کسے نہ کسے انداز نال آپ دی زندگی نال جڑے ہن۔ تے ضیاء شاہد صاحب دے نال میریاں جنیاں ملاقاتاں ہوئیاں، اوہناں ساریاں چ میں دیکھیا، کیونکہ ہن میں 40، 41 سال توں سیرت پڑھا رہیا، پڑھ رہیا۔ اک طالب علم جتنا وی نالائق طالب علم ہوئے، اینے سالاں چ کجھ تھوڑا بہتا تاں اس شعبے دے نال بندے دی اک دلچسپی ہے، اک ایویلیوایشن دا جیہڑا ہے نا، اس وچ کیپیسٹی آ جاندی۔ میں جیہڑی سب توں خوشگوار حیرت ہوئی اوہناں دے نال پہلی ملاقات وچ اور آخری ملاقات تک اوہ قائم رہی، اوہ ایہہ کہ اوہ بہت صاحب مطالعہ آدمی سن۔ اور سیرت دے تناظر وچ وی میں ایہہ دیکھیا، میری اوہناں دے نال پہلی ملاقات ہوئی اور دوسری ملاقات دے درمیان کوئی 1.5 سال، 1.75 سال دا وقفہ سی، کیونکہ اوہ لاہور سن اوہناں دناں چ، میں اسلام آباد ساں۔ تے میں ایہہ دیکھیا کہ 1.5 سال بعد جس ویلے اوہناں دے نال گفتگو شروع کیتی نا خان صاحب، تے سیرت تے جس آخری گل تے اسی بنو قریظہ قبیلے دے حوالے نال گفتگو جتھے اسی آخری منقطع ہوئی سی، میرے لئی بڑی خوشگوار گل سی کہ اوہناں نے اوتھوں ہی گل دوبارہ شروع کیتی۔ اس توں مینوں اندازہ ہویا۔ اور فیر میں اک گل اوہناں دی جس نے مینوں بڑا انسپائر کیتا کہ اتنے اہتمام دے نال اوہناں نے جیہڑی ہر اگلی ملاقات وچ پچھلی ملاقات دا جیہڑا آخری ریفرنس میں اوہناں دے نال شیئر کیتا سی نا، اوہدے اتے اوہناں نے رائے دتی ہے کہ اوہ ریفرنس کمزور ہے یا مضبوط ہے، یا اوہ اس ریفرنس نے اوہناں نوں مطمئن کیتا ہے یا نہیں کیتا۔ اور جس ویلے میں گفتگو اوہناں دے نال کر رہیا ہوندا ساں تاں اوہ اپنے نال نال لکھدے جاندے ہوندے سن جیہڑی چیز، یعنی ظاہر ہے کیونکہ میرا ایہہ سبجیکٹ سی تاں اس وچ گل کردے آں جیہڑی۔ اور بعد وچ اگلی ملاقات، خواہ اوہ اک دن بعد ہوئی ہے یا اک مہینے، اک سال بعد ہوئی ہے، اوہناں نے اوتھوں ہی گل شروع کرنی اور اس ریفرنس تے اپنی رائے لازمی دینی ہے کہ ٹھیک ہے۔ اک جیہڑا کتاب نال اوہناں دا تعلق سی نا، اوہنے مینوں بڑا انسپائر کیتا کہ اتنی بھرپور زندگی والا آدمی اور اتنی افراتفری والی زندگی دا آدمی، جس دے ارد گرد اتنے سارے چیلنجز موجود ہون، اوہنے اپنے زمانے چ اپنے شعبے دے جیہڑے بہت وڈے وڈے آئیکن سن، اوہناں نوں چیلنج کیتے ہوئے اور اک کامیابی دے نال اوہناں دے نال جیہڑا ہے اکھ چ اکھ پا کے کھڑا ہوئے۔ اس آدمی کول وی بظاہر اتنی کامیابی دے باوجود اوہ کتاب دی اتنی ضرورت محسوس کردا ہے کہ اوہ مستقل مطالعے نوں اپنی زندگی دا حصہ بنا کے بیٹھے۔ تے ایہہ چند جستہ جستہ کجھ خوشگوار گلاں ہن۔ فیر میں رسول رحمت دے طائف دے سفر دے دوران دے تذکرے تے اوہناں دی اکھاں نوں نم ہوندیاں وی دیکھے۔ تے میں سمجھدا ہاں کہ اوہ جیہڑا منظر ہے، اس دی گواہی تہاڈے سامنے پیش کرنا گویا اوہناں دے حق چ اللہ دی بارگاہ چ گواہی پیش کرنا ہے کہ اوہ اپنے معاملات تے جیویں وی سن، انسان کمی بیشی دے نال چل رہیا ہوندا ہے، اوہناں دا تے اوہناں دے رب دا معاملہ ہے۔ بہت سارے اوہناں نے بوٹے لائے جیہڑے اج شتناور درخت بنے نیں۔ ہن ایثارانہ جیہڑا از خود میرا بھائی ہونا اک الگ گل ہے، لیکن اوہ اپنے کم دے حوالے نال لاہور شہر دے اندر اک اپنی منفرد شناخت رکھدے نیں۔ اور اس طرح دے کئی ہور اوہناں نے دروازے جیہڑے نیں خیر دے کھولے۔ لیکن میں سمجھدا ہاں کہ اللہ دی بارگاہ چ اگر میں ضیاء شاہد دے بارے چ کوئی گل پیش کرنی ہوئے، تے میں اوہدیاں اوہ نم پر نم اکھاں جیہڑیاں رسول رحمت صلی اللہ علیہ وسلم دے طائف وچ سنگ باری دے دوران منظر وچ اکھاں نظر آندیاں نیں مینوں، اوہ جیہڑیاں میریاں بالکل اکھاں اگوں ہٹدیاں نہیں ہن۔ میں اللہ دی بارگاہ چ اوہ اکھاں جیہڑیاں ہن گواہی دے طور تے پیش کردا ہاں۔ اللہ تعالیٰ اوہناں دے لئی، اوہناں دے درجات بلند کرے، اوہناں دی تقصیرات توں درگزر فرمائے۔ دعا کر لئیے اک دفعہ۔ اک دفعہ الحمد شریف ذرا پڑھ لو۔ اللہم صل علی سیدنا محمد النبی الکریم وعلی آلہ وصحبہ۔ الحمد للہ رب العالمین الرحمن الرحیم مالک یوم الدین۔ اهدنا الصراط المستقيم صراط الذين أنعمت عليهم۔ اللهم صل على سيدنا۔ پروردگار عالم، جو کجھ کلام پاک پڑھیا گیا، جو اہتمام کیتا گیا، جو اوہناں دے حق وچ ایہناں ساریاں دوستاں نے گواہی پیش کیتی، ایہنوں اپنی بارگاہ چ قبول فرما۔ اسی تیرے رسول صلی اللہ علیہ وسلم دی وحی نال دھلی زبان دے حوالے توں نسبت اور تعلق دے نال ساڈے تک ایہہ بشارت پہنچی کہ جسلے مخلوق 40 لوگ تیرے کسے بندے دے حق وچ خیر دی گواہی تے اکٹھے ہو جان تے تیری رحمت حیا محسوس کردی، اوہدے نال سختی والا معاملہ کردے ہیں۔ مالک الملک، اساں ساریاں دی گواہی اوہناں دے حق وچ قبول فرما، اوہناں دے صغیرہ کبیرہ گناہ معاف فرما، اوہناں دے نیک کماں نوں شرف قبولیت عطا فرما، اوہناں دی قبر نوں مشکبار، معطر، منور فرما۔ سرکار دو عالم صلی اللہ علیہ وسلم دے نال جس طرح اس دنیا چ اوہناں دا اک تعلق اور محبت سی، پروردگار عالم، اوہ محبت اوہناں دے لئی توشہ آخرت فرما۔ اوہناں دی اولاد نوں، اوہناں دے وابستگان نوں، اوہناں نال محبت کرن والے نوں اوہناں دے حق چ صدقہ جاریہ فرما۔ اساں ساریاں دا خاتمہ بالخیر فرما۔ پنجاب ہاؤس دے لئی بہت ساری دعا ہے۔ مالک الملک، ساڈا جیہڑا اک خیر دا اک ڈیوا میرے بھائی بٹ صاحب نے بالیا، اللہ تعالیٰ ایہنوں دن دگنی رات چگنی روشنی عطا فرمائے اور ایہنوں ہور بہت سارے لوگاں دا اکرام کرن دا وسیلہ اور ذریعہ فرمائے۔ اساں ساریاں دا خاتمہ بالخیر ہوئے۔ وصلی اللہ تعالیٰ علی خیر خلقہ محمد وعلی آلہ وصحبہ اجمعین برحمتک یا۔ جی، بسم اللہ۔ بہت شکریہ طارق صاحب۔ لو جی، ہن میرا انتظار خاصا ختم ہو گیا اور میں چونکہ ذاتی طور تے ایہہ سمجھنا واں کہ میں خان صاحب نوں سننا چاہنا پہلاں، تے چونکہ اج دی تقریب اس لحاظ نال، ویسے تے اوہ صاحب صدر نیں، اوہناں کول اخیر تے گل کرنی چاہیدی سی، لیکن اج چونکہ جس شخصیت دے بارے تقریب ہے، اوہناں دے جانشین موجود نیں، اختتام تے اوہ گل کرن گے۔ میں گزارش کراں گا اپنے وڈے ویر تے صحافت وچ سیکنڈ ضیاء شاہد جناب خشنود علی خان صاحب نوں تشریف لیاؤن تے نالے یاداں سانجھیاں کرن، نال اگلی گل آپ کر لین گے۔ بسم اللہ۔ بسم اللہ الرحمن الرحیم۔ ان گنت درود و سلام جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم کی ذات پر، ان کی آل پر اور ان کی اولاد پر۔ تقریر میں زندگی شاید پہلی دفعہ پنجابی چ مینوں بولنا پے رہیا اے، اس واسطے کوئی معافی کر دینا، بہت اچھی خوبصورت پنجابی میں نہیں بول سکاں گا۔ ساڈے علاقے دا تلہ گنگ دا اک ماہیا ہے، اور ماہیا ہے زلفاں چھلے وے چھلے، سارا جگ سوہنا اے، میرے ماہیے توں تھلے وے تھلے۔ یہ میں نے کسی محبوبہ کے لیے نہیں کہا، یہ میں معافی چاہنا پھر پنجابی توں۔ میں ایہہ اپنے محبوب لئی کہیا اے اور اوہدا ناں ضیاء شاہد سی۔ اچھا، ایتھے جنی گفتگو ہوئی اے، اوہ جیہڑی گل میں اوتھوں کر رہیا ساں نا عیسیٰ رانا صاحب نال، اوہ کوئی اس وجہ توں ادھی اے، اور مینوں عادت اے، میں گل کرن توں نہیں رکدا، میں وی آندا، تعریفاں کردا اور ٹر جاندا۔ بنیادی طور تے ایتھے کوئی اک وی موجود نہیں اے جیہڑا ضیاء محمد نوں جاندا ہووے۔ ضیاء محمد بہاول نگری نوں جاندا ہووے۔ جنہاں نم اکھاں دا تسی ذکر کیتا اے، اوہدی بنیادی وجہ ضیاء شاہد، بلکہ ضیاء محمد بہاول نگری ہونا ہی ہے۔ خیر المدارس ملتان ہے ایہدے وچ۔ اور تسی، مطلب، تہاڈے چوں وی جنے مینوں جاندے نیں، ایہہ شاید قدر مشترک سی میرے اور ضیاء شاہد وچ۔ تہاڈے چوں، میں چونکہ چلا گیا اسلام آباد، اور تہاڈے وچوں بہت تھوڑے لوک ایہہ جاندے نیں کہ میں 103 دفعہ، 103 عمرے اور کوئی پنج حج کیتے نیں۔ اچھا، میں کہواں کہ ایہہ صرف میرا حصہ سی، نہیں، ایہدے وچ وی ضیاء شاہد دا حصہ سی، کیونکہ ضیاء شاہد اور میں کی گفتگو کردے ساں، ایہہ سانوں ہی پتہ سی کہ اسی کی گفتگو کرنے آں۔ اسی اوہ جیہڑا حسن والا حصہ اے، اس تے وی گفتگو کردے ساں، لیکن اوہدا دوسرا حسن ایہہ سی، گلاں بہت ہو سکدیاں ہن، لیکن خبریں جو ہے نا، فیر اوہی کم اے میرے والا۔ خبریں توں پہلے پاکستان دی کہانی وی کسے نوں نہیں پتہ کہ اوہدے کی ہویا۔ اگر پاکستان نہ ہوندا تے خبریں نہ نکلدا۔ اور پاکستان وچ کی ہویا، ایہہ جیہڑے راجپوت حضرات نیں، میرے سسرالی نیں ہن، ایہہ بھٹی صاحب نے اساں دوناں نوں پاکستان نکلن توں پہلے تقریباً فارغ کر دتا سی۔ اور میرا اور ضیاء صاحب دا استعفیٰ بھٹی صاحب کول موجود سی جدوں خبریں نکلیا، پاکستان نکلیا۔ ہویا ایہہ کہ اسی دوناں نے اک میٹنگ کیتی اور فیصلہ کیتا کہ اگر اس وقت اسی پاکستان چھوڑ دتا تے فیر اسی کوئی ہور اخبار نہیں کڈھ سکدے۔ اوہ کہن گے، ایہہ تے نوکری چھوڑ جاندے نیں یا کم چھوڑ جاندے نیں۔ لہٰذا اسی فیصلہ کیتا کہ پہلے پاکستان نوں کامیاب کرو اور خبریں بعد وچ۔ جیہڑی معراج ویکھی ہے، اس توں پہلے اس معراج دا حصہ ایہہ سی کہ عراق دی جنگ دا قصہ سی۔ ضیاء شاہد صاحب اس وقت دے حکمران دے نال جہاز وچ سن اور اس حکمران نے کہیا ضیاء شاہد نوں کہ اگر توں اس ڈاڈھے اخبار دا، پاکستان، ایڈیٹر نہ ہوندا اور مینوں ڈر نہ ہوندا کہ لوکی ایہدا ذمہ دار مینوں ٹھہران گے، تے میں تینوں جہاز وچ چک کے باہر سٹ دیندا۔ حالانکہ لوکاں دی نظر وچ اوہ حکمران، اسی اتالیق ساں اس حکمران دے، اسی سکھایا سی، پڑھایا سی، اوہدے اتالیق ساں۔ اک ہور نام وی ہے اسداللہ غالب۔ لیکن خیر، ایہہ ساریاں گلاں جو وی ہن، اک گل تے میں کہنا چاہنا کہ دو تن کتاباں ایسیاں لکھیاں گئیاں جیہڑیاں پڑھ کے میں وی گالاں اسے طرح کڈھنا۔ میں گالاں نہیں کڈھیاں، میں تھک نگلی ہے۔ کی کہیا؟ میں تھک نگلی ہے، اس وجہ توں کہ انہاں کتاباں چ جو کچھ لکھیا ہے، اوہ مطلب غلط تے ہوندا ہے نا، جے تھوڑی بہت غلطی ہو جاوے، اس سرے توں معاملہ موجود ہی نہیں ہے۔ مثلاً اسلام آباد وچ اک کتاب لکھی گئی ہے، ایڈیٹر میں ساں یا ضیاء شاہد سی۔ اوہ کتاب انج لکھی گئی جیویں میں مصلی ساں تے اوہ اعوان سی۔ میں دعا منگنا اللہ کولوں کہ مینوں اس وقت تک زندگی دے جدوں میں اصل حقائق لکھ سکاں۔ اس وجہ توں میں ایہہ گل نہیں چھپاندا کہ او جی فلاں ہو جائے گا اور فلاں اس طرح ہو جائے گا، نہیں۔ میں اور ضیاء شاہد دریائے سوات دے کنارے جا رہے ساں اور ایہدا موقع دے گواہ موجود نیں۔ تو ضیاء صاحب نے مینوں کہیا کہ دراصل خوشنود علی خان، اسی دو الگ ہاں چیزاں، لیکن اصل گل ایہہ ہے کہ اسی دونوں مل کے اک ہونے آں۔ یعنی بعض اوقات ہوندا ایہہ سی کہ اسی گفتگو کرن لگے تے پہلے فقرہ میں کہہ دتا یا انہاں نے کہہ دتا، انہاں نے وی اوہی فقرہ کہیا جیہڑا فقرہ میں کہیا۔ ہن رانا صاحب نے یا ہور ہے، ایہہ تے صرف ساڈیاں چیزاں دا اک حصہ جاندے نیں۔ لیکن ضیاء شاہد بہت وڈا جمہوریت پسند سی۔ ہن تسی کہو گے جی ایہہ تسی کی کر رہے ہو، جمہوریت پسند؟ ضیاء شاہد ہمیشہ دوسری رائے نوں اہمیت دیندا سی، اور اوہدی مثال میں دینا۔ اس وقت خبریں دا دفتر لٹن روڈ تے سی شروع چیمبر۔ اور فیصلہ ہویا کہ خبریں دیاں پیشانیاں لکھیاں جان، اک چارٹ تے لائیاں جان، اس چارٹ دے پچھے کوئی شے لائی جائے اور قرطبہ چوک جا کے کھڑے ہویا جائے اور لوکاں کول پچھیا جاوے کہ ایہدی پیشانی کیہڑی ہووے۔ اور جیہڑی لوکاں نے پسند کیتی، اوہ پیشانی ہی خبریں دی پیشانی ہے۔ اچھا۔ بالکل، یہ دیکھو، جبار صاحب جو ہے نا، جن کا یہاں ذکر ہوا تھا، وہ اور منظور، یہ اخبار نہیں نکل سکتا تھا اگر وہ تینوں ادارے، سوری، پھر اردو بولنے، جے اوہ تنوں ایہدے وچ نہ ہوندے۔ ضیاء صاحب دے وجود دا حصہ، تیرے سمیت تنوں، اینا پیار کردے سی۔ خیر، دیکھیے، ضیاء شاہد دے بارے چ جدوں کسے وقت فیصلہ ہوئے گا کہ ضیاء شاہد دا کی مقام سی اور ضیاء شاہد کتھے سی، ایہہ بھلیکھا پیا۔ اس بھلیکھا دا جیہڑا باہر دا رنگین صفحہ ہے، ضیاء شاہد سی جنہے ایہنوں، اوہ کہندے سن، ضیاء صاحب، ایہہ لفافہ ہے، لوکی لفافہ لاہ کے تے سائیڈ تے رکھ دیندے نیں، لیکن ضیاء شاہد نے اس لفافے نوں، اس کاغذ نوں، انہاں چار صفحیاں نوں اخبار دا حصہ بنایا۔ یعنی اوہ میننگ فل ہوندا سی اوہ صفحہ۔ اور اتھے کوئی ذکر ہو رہیا سی کہ ضیاء صاحب شروع چ ہی جنگ وچ سن، اس طرح نہیں سی۔ میں جنگ وچ ساں، میں اخبار جہان دا حصہ ساں۔ ضیاء صاحب بعد وچ آئے، لیکن جنگ نوں جنگ بنان واسطے جیہڑا کم ضیاء شاہد، اسداللہ غالب اور میں کیتا، اوہ شاید نہ جنگ بن سکدا، نہ نوائے وقت دا مقابلہ کر سکدا۔ اور ایہہ کوئی اک دفعہ نہیں ہویا، درمیان وچ سانوں کڈھ دتا گیا، اسی نوائے وقت وی گئے، پھر واپس آئے، لمبی کہانی ہے۔ لیکن ریکارڈ درست ہونا چاہیدا کہ ضیاء شاہد دیاں منتاں کرن تے مینوں مسلسل لایا گیا سی کہ ضیاء شاہد آوے اور جنگ نوں جنگ بناوے۔ ہن تہانوں اک بہت بہت گلاں کیتیاں جا سکدیاں، لیکن جس بندے نوں اج لوگ عمران خان دے ناں توں جاندے نیں، اوہ عمران خان ضیاء شاہد the product ہے۔ کس طرح؟ پہلا جلسہ غالباً، مینوں صحیح یاد نہیں، لیکن غالباً اقبال صاحب دا لاہور پیلس سی۔ اسی پورے پاکستان توں اپنے نمائندے بلوائے اور میں سٹیج سیکرٹری ساں اس تقریب دا، اور عمران خان نوں کہیا کہ تسی حضرت صاحب اک سیاسی جماعت بنواؤ۔ اور اوہدا دوسرا حصہ ایہہ سی کہ ساڈے پشاور بیورو دے تھلے چوک وچ اس پولیٹیکل پارٹی دے وجود وچ آن توں پہلے عمران خان دا اتھے جلسہ کرایا گیا ٹرالر دے اتے، یعنی چوک بند کر دتا، ٹرالر لگا اور عمران خان نے بطور پولیٹیکل لیڈر جنرل حمید گل دے نال اتھے چوک وچ پہلی تقریر کیتی۔ لہذا ضیاء شاہد نوں صرف اخبار تک محدود رکھنا، ایہہ وی میرا خیال ہے بہت غلطی ہے۔ میں ٹھیک ہے، میں ضیاء صاحب دا حصہ ہے ساں۔ ضیاء شاہد صاحب دیاں بہت ساری چیزاں دی تکمیل میرے تے آ کے ہوندی سی۔ اور ایہہ اوہ حصہ ہے جیہڑا، مثلاً تہاڈے چوں کسے نوں ایہہ گل نہیں پتہ، پہلے 6 دن خبریں ناکام ہو گئے سی۔ پہلے دن سے خبریں خبریں نہیں تھا، پہلے دن ناکام ہو گئے سی 6 دناں چ۔ ستویں دن رات نوں، میں دسدا لیکن خیر اوہ پبلکلی دسن والی گل نہیں، لیکن میں ملیشیا دے کپڑے پائے سن اور مینوں کسے بندے نے فون کیتا کہ ایتھے فلاں ہوٹل وچ اسلام آباد اک وزیر صاحب عورتاں دے نال اور شراب دے نال موجود نیں۔ میں جا کے پھڑ لیا۔ مینوں ہن وی یاد ہے، اس زمانے چ 1992 چ 20 لکھ روپیہ اوہناں نے مینوں نقد دتا اور کہیا کہ 20 لکھ دا کوئی ضامن پا لو، 20 لکھ صبح دیاں گے۔ اور مینوں یاد ہے کہ اوہ جیہڑا وزیر سی، ہور تے باقی سارے میرے تیرے جیسے سن، لیکن جیہڑا وزیر سی، اوہ نشے سی بہت، اور اوہنے مینوں بھین دی گال کڈھ دتی۔ میں اوہنوں کہیا، ایہہ سویر تک فیصلہ ہو جائے گا کہ ایہہ گال مینوں جانی یا تینوں جانی۔ ہور طرح کہیا سی یا ہور گل کہی سی اوہنوں، میں سلیس ترجمے دے نال دس رہیا۔ اور دوپہر دے وقت مینوں سردار قیوم صاحب نے فون کیتا۔ بالکل میرے بہت زیادہ تعلق تھا کہ ایہنوں وزیر رکھاں یا کڈھ دیاں۔ پاکستان دی تاریخ وچ پہلی دفعہ کسے اخبار دی خبر تے وزیر صاحب فارغ ہوئے۔ اتھوں، اس جگہ توں۔ اچھا، میں جناب دی گل سمجھ گیا، میں آ جانا۔ دیکھو، ایہہ جیہڑا اک صرف گل سنا دیاں جناب نوں، اوہ اج دی تقریب توں مینوں یاد آیا جو تسیں لاہوریاں نے میرے نال کیتی۔ اس شہر وچ نہیں، اس ملک وچ اک بڑا کالمسٹ ہے اور بڑا اینکر ہے، بڑا ناں ہے اوہدا۔ اوہ انج انج کر کے گھڑی وکھاندا۔ اک دن میں اسلام آباد اور لاہور دے درمیان عام طور تے سفر وچ رہندا ساں، جہاز وچ۔ اک دن ضیاء صاحب نے مینوں فون کیتا کہ یار جلدی آ جا۔ میں کہیا جی میں ہن صبح ہی آ سکاں گا۔ ضیاء صاحب نے مینوں کہیا، جس وقت میں پہنچیا تے ضیاء صاحب نے مینوں کہیا کہ ایہہ جیہڑا باہر بیٹھا نا، ایہنے 30 کالم لکھ لیاندے نیں اکٹھے۔ ایہدے کول میں کالم لکھوانا ہے، ایہنے 30 کالم اکٹھے، جد کہندا باقی اگلے مہینے دیاں گا، تے ایہدا کی کراں؟ تینوں اس واسطے سدیا ہے، ایہنوں کالمسٹ بنانا ہے۔ تے ایہنوں کوئی عقل موت دے۔ خیر، میں نال والے کمرے چ چلا گیا اور میں کہیا اوہناں نوں کہ حضور، کالم روز لکھی دا، اوہ 30 دن پہلے نہیں لکھیا جا سکدا۔ سمجھایا بڑا، بجھایا، اوہ چھت نہ لگے کہ مجھے بتائے گا کوئی کالم کیسے لکھتا ہے۔ میں اوہنوں کہیا، میں بڑا سدھا بندہ، جٹ بوٹ جیہا، مہربانی فرماؤ، تسیں کالم لکھو ساڈے، تہانوں اینے پیسے وی دیاں گے، لیکن روز لکھیا کرو۔ اوہ میں جدوں ٹی وی آن ہوندا ہے، تے میں اوہنوں ویکھ رہیا ہوناں، گھڑی وی ویکھ رہیا ہوناں، تے میں صرف اس وقت استغفر اللہ پڑھنا۔ اوہ ملک ریاض the column 1 لکھ روپے تے لکھدا رہیا؟ نہیں، نہیں، اوہ نہیں جی۔ نہیں، نہیں، میں کسے دا ناں نہیں لے رہیا۔ اچھا، اک ہور ریکارڈ درست کرن واسطے، ساڈے کسے ساتھی نے تو کہیا سی، جہاں ظلم وہاں خبریں۔ ہویا اے کہ ساڈا اک رپورٹر ہے اسلام آباد توں، طارق عثمانی، اوہنے کہیا جی کوئی کم کریے، پتہ لگے اخبار کڈھیا۔ اوہ زمین تے بہہ کے، فرش تے بہہ کے لکھدا، گوٹھ مار کے، جتی میری طرح نہیں پاندا اوہ۔ اوہنے آیا اور سٹوری لکھی، کہندا میں چھاپا ماریا۔ میں کہیا کتھے؟ کہندا کچہری تے۔ میں کہیا حد تک ہو جائے گی۔ اوہنے کہیا سر، میرا کم سی کم کرنا، اوہ میں کر کے لے آیا، ایہہ ہن سٹوری جناب دے حوالے۔ میں ضیاء صاحب نوں دسیا کہ ضیاء صاحب، ایہہ عدالتاں تے چھاپے پے گئے نیں۔ کہ ضیاء صاحب، عدالتاں تے چھاپے مار تے نیں خبریں دی ٹیم نے، تے کی کریے ایہدا؟ ضیاء صاحب نے کہیا، اچھا، اس طرح کر کہ سٹوری بنا، مینوں بھیج دے، لیکن ایہدیاں سرخیاں وی تجویز کرنا۔ اچھا، میں کہیا، ایہہ سرخیاں تے ہون گیاں اس خبر دیاں، پر ایہہ تے ساڈا مستقل سلوگن وی ہو سکدا۔ یعنی کچہری وچ جج ہی نہیں ہن تے ظلم ہو رہیا بڑا۔ اچھا، کوئی اک فقرہ لکھ کے بھیجیا جیہڑا ایہی سی، جہاں ظلم وہاں خبریں، لیکن ایہدے اگے پچھے ایہدے وچ کوئی دو چار لفظ جیہڑے اوہ زیادہ سن۔ ضیاء صاحب نے مینوں واپس بھیجیا اور اوہ پہلی خبر سی جیہدے اتے چھپیا، جہاں ظلم وہاں خبریں۔ طارق عثمان۔ اجازت، بٹ صاحب جلدی نال اٹھ کے آ گئے نیں، جاؤ ہن۔ نہیں، نہیں، نہیں۔ نہیں، سن لو، سن لو، سن لو۔ امتنان نوں سنو اطمینان دے نال۔ میں تہاڈے نال وعدہ کرنا، اگر تسی بلایا اور میرے نال ایہی سلوک کیتا تے میں فیر آواں گا اتھے۔ نہیں، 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 کوئی بات نہیں، کوئی بات نہیں۔ اسی خان صاحب نوں سندے رہنا اے، اک واری نہیں سننا، بار بار سننا اے۔ اور یقینی گل اے، ایہناں دیاں یادداشتاں توں بہتر کوئی گل نہیں کر سکدا۔ ساڈے واسطے بہت قابل احترام نیں۔ تے لیکن اوہ چونکہ تھوڑا جیہا افطاری the time سی، ورنہ میں ہور ادھا گھنٹہ سندا۔ تے انشاءاللہ سناں گے، اک وار چ نہیں، بار بار سناں گے۔ لو جی، میں بہت ہی احترام تے بڑے پیار تے محبت نال گزارش کراں گا جانشین ضیاء شاہد نوں تشریف لیاؤن، جناب امتنان شاہد۔ بسم اللہ الرحمن الرحیم۔ بہت شکریہ بٹ صاحب، آپ نے یہ بہت ہی خوبصورت ایک دوستوں کی اور پرانے دوستوں کی، پنجابی میں میں نہیں کر سکتا، مطلب میں بول سکتا ہوں لیکن تقریر نہیں کر سکتا۔ سب سے پہلی بات تو یہ کہ جب پچھلے سال بات کی تھی بٹ صاحب نے مجھ سے، تو اس وقت میرا خیال ہے 2-4 ہفتے شاید گزرے تھے ضیاء صاحب کے رحلت کو۔ تو میں نے کہا تھا کہ کچھ ٹائم دے دیں، پلس کرونا بھی بہت زیادہ تھا، اس وجہ سے یہ شاید نہیں ہو سکی۔ تو باتیں تو بٹ صاحب، ایک تو ٹائم بھی بہت کم ہے، مختصر ہے، لیکن باتیں اتنی زیادہ ہیں کہ یہاں پہ ہمیشہ خوشنود صاحب بیٹھے ہیں، نثار رانا صاحب بیٹھے ہیں، بہت سارے لوگ جو یہاں پہ نہیں آ سکے، عظیم نذیر کا میں نام ضرور لوں گا، زاہد گوگی صاحب بیٹھے ہیں۔ یہ تو وہ لوگ ہیں جن کے ساتھ میں نے خود بھی کام کیا ہے، اور آپ لوگوں کو تو خیر دفتر میں ڈانٹ پڑتی تھی، مجھے تو گھر پہ بھی پڑتی تھی۔ تو میری تو کنٹینیوٹی ویسے چلتی تھی کہ میں گھر پہ بھی دیکھ رہا ہوتا تھا۔ لیکن مختصراً یہ کہ خوشنود صاحب کے بارے میں میں صرف اس لیے نہیں کہ وہ یہاں پہ بیٹھے ہوئے ہیں، ضیاء صاحب ہیز آلویز سیڈ کہ جتنا اچھا رپورٹر خوشنود علی خان ہے، اتنا پاکستان میں شاید ہے کوئی نہیں۔ اور یہ میں ہمیشہ دیکھتا بھی ہاں، ہم پڑھتے بھی ہیں خوشنود صاحب کو بھی، لیکن اسی طرح بہت سارے دوست ہیں۔ شامی صاحب کی بڑی پرانی ان کے ساتھ اردو ڈائجسٹ کی دوستی رہی۔ اس کے علاوہ بھی بہت سارے دوست ہیں، الطاف حسن قریشی صاحب ہیں۔ لیکن ضیاء صاحب کی جو خوشنود صاحب نے ٹھیک کہا ہے کہ اگر نظر دوڑائی جائے تو ان کو ہم کہتے تھے 1+1، یہ مل کے بنتے تھے 11۔ تو یہ بڑی ایک ان کا جو میں کہوں گا اگر صحافتی زندگی میں بھی اور پروفیشنلی بھی اور پرسنلی بھی خوشنود صاحب اور ضیاء صاحب بڑے قریب رہے ہوئے ہیں۔ جہاں تک باقی چیزوں کی، عمران خان کی خوشنود صاحب نے بات کی، نواز شریف صاحب کی بات کی، دوستی تو خوشنود صاحب نواز شریف صاحب سے بھی، آپ ہی لوگ تھے جنہوں نے نواز شریف کو نواز شریف کی تقریریں لکھ کر دیں، جب وہ پرانی FX پہ شادمان کے گھر پہ ہمارے آیا کرتے تھے، مجھے یاد ہے آج تک۔ اسی طرح عمران خان صاحب بھی ہیں۔ لیکن ضیاء صاحب کا جو سب سے بڑا، بہت باتیں کی جا سکتی ہیں، پرسنلی میں بات کروں تو شاید اگلے دن کی افطاری ہو جائے، اور پروفیشنلی بھی، لیکن جس طرح اس اسٹیج پہ بیٹھے ہوئے بہت سارے لوگوں کے ہر وقت میں ان سے اختلاف رائے بھی رہے ہیں، بہت ساری چیزوں پہ ان کے ساتھ اتفاق رائے بھی رہے ہیں۔ میرا بھی ان کے ساتھ بہت ساری معاملات پہ اختلاف رائے، اور میرے لیے بہت مشکل ہوتا تھا کیونکہ میں نے اپنے دفتر میں اختلاف کر کے ان کے ساتھ اسی گھر میں واپس جانا ہوتا تھا، اور میرے لیے بڑا مسئلہ ہوتا تھا۔ بلکہ کئی دفعہ تو ایسے ہے، اور میرے گھر والے سارے کہتے ہیں کہ جی میں بڑا لاڈلا تھا ان کا۔ تو میں نے واقعی دیکھا، ہم نے سنا ہوا ہے کہ جی گھر پہ جو کامیاب لوگ ہوتے ہیں، صحافی ہوتے ہیں، سیاستدان ہوتے ہیں، ان کے پیچھے جو ہے کسی خاتون کا ہاتھ ہوتا ہے۔ میرا خیال ہے ان کے پیچھے تین خواتین کا، خوشنود صاحب آپ بھی گواہی دیں گے، خاص طور پہ میری ماں کا، میری دادی کا خاص طور پہ۔ اور یہ جو دین کی طرف رغبت ان کی، آپ کو وہ جیسے مرضی نظر آئیں وہ، لیکن جتنی ان کو معلومات، مجھے سب سے پہلے انہوں نے، میرا خیال ہے ساتویں آٹھویں میں تھا تو انہوں نے مجھے ایک کتاب دی، اور حضرت عمر فاروق رضی اللہ عنہ، ان کے بارے میں کہا، اور انہوں نے کہا یہ پڑھو، تاکہ، میرا تو کوئی دلچسپی نہیں تھی جرنلزم سے، میں تو کبھی چاہتا ہی نہیں تھا کہ میں جرنلسٹ بنوں، میڈیا انڈسٹری میں آؤں یا یہ کروں جو اس وقت ہم کر رہے ہیں۔ لیکن شاید اللہ کو کچھ اور ہی منظور ہوتا ہے، کیونکہ میرے بڑے بھائی وہ انتقال کر گئے، پھر ضیاء صاحب، پھر آبویسلی اب اگر میں دیکھتا ہوں تو بات یہ ہے کہ میں تو کرکٹر بننا چاہتا تھا ہمیشہ۔ میں انڈر 19 میں پاکستان کے سلیکٹ ہو گیا، میں تو کھیلنے کھولنے والا لڑکا تھا۔ تو کتاب پہلی دفعہ جب انہوں نے کہا تو آپ بہت اچھے مینیجنگ ایڈیٹر بن سکتے ہو، مینجمنٹ آپ کی بہت اچھی ہے۔ میں نے کہا جی میرے تو سر سے اوپر سے گزر جاتی ہے، میں نے تو جرنلزم میں MA masters کیا ہوا ہے، لمز سے میں نے ایک ڈپلوما چھوٹا سا کیا ہوا ہے، میں کہاں اس فیلڈ میں، مجھے کہاں لے کے آ رہے ہیں؟ لیکن آج ان کی بات اور جو انہوں نے کتاب دی تھی، because حضرت عمر ہمیں سب کو پتہ ہے کہ جو نظام انہوں نے اسلام کا، اس ریاست کا جو رسول اللہ صلی اللہ علیہ وسلم نے بنائی، اس کے بعد جو اصل نظام، اس میں taxation, police system, post office system, یہ سارے بنے، تو وہ تو اس ایک سلسلے میں بنے۔ لہٰذا مجھے آج بھی وہ یاد ہے۔ ایک تو چیز یہ، اور دوسری یہ، بہت ان کو آخری دور میں بالکل، میں کیونکہ اسی دن جس دن ان کا انتقال ہوا میں ہاسپٹل میں تھا، بلکہ ان کے ساتھ ہی تھا جب ڈاکٹرز نے آپریٹ کیا اور he was in ICU۔ تو بہت پریشان تھے وہ پاکستان کی سچویشن، موجودہ نظام کے بارے میں اور موجودہ حالات کے بارے میں۔ جمہوریت بالکل ٹھیک ہے، لیکن کئی دفعہ انہوں نے مجھے کہا، میرے پاس ابھی بھی ان کا ایک خط لکھا ہوا ہے جو تھوڑے دن پہلے، ان کی وزارت عظمیٰ ختم ہونے سے پہلے میں نے عمران خان کو ہینڈ اوور کیا، تو اس میں جو تقاریب انہوں نے کی تھیں۔ بہرحال، مختصراً یہ کہ اب اذان بھی ہو رہی ہے، مختصراً یہ کہ بٹ صاحب، آپ نے خبراں کے اجرا کے بارے میں کہا ہے، تو ہم انشاءاللہ بڑی عید سے پہلے خبراں پنجابی جو ہے شروع کریں گے، اور پنجابی زبان سے جو ان کا پیار ہے اس کو دوبارہ ریوائیو کریں گے۔ بہت شکریہ جی، بہت شکریہ۔